إله إلا الله محمد رسول الله آمنت بالله وبرسوله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة وسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله صلاة وسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وصحابك يا مكين قلوب المؤمنين صدور محفل سید السادات حامی حق و صداقت واجب الاحترام جناب پیرزادہ سید محمد عارف علی شاہ صاحب مدہ ذلہ العلی حامی حق و صداقت جناب میاں محمد حنیف صاحب سامعین السلام علیکم سالانہ محفل ہے جناب بابا محمد اسحاق صاحب کی طرفوں اللہ تبارک و تعالی اس دی خدمت و اہتمام و قبول و منظور فرماوے اور ناچیز میں اپنے پاک محبوباں دا صدقہ ہر نفسانی شیطانی دنیاوی اخروی شرط و نجات اور کامل پناہ بخش کلمہ حق آکھن دی توفیق عطا فرماوے اس وقت جس مسئلے تے آپاں گفتگو کرنی او دا عنوان ہے کلمہ طیبہ کا معنی اے ہوئی کلمہ شریف جڑا آپاں پڑھنے کلمہ طیبہ جنوان دینے اس دا معنی بیان کرنا ہے تسی جدو سنو گے انج توانو لگے گا بھی آج کلمہ پڑھن لگے انشاءاللہ العزیز اس کلمہ مبارک دے اندر جو رب العالمین نے پیت رکھے نے اوتے لا محدود نے میں اس وقت اپنے اور جناب دے ذہن دی سطح دے مطابق بولنا ہے کلمہ طیبہ جی مسلمان صحیح سمجھ لوے نا اینو اپنا دین کو کلمہ جو سمجھ آ جاوے لوکاں دے چار طبقے نے ایک ہوندے نے کافر ایک ہوندے نے منافق ایک ہوندے نے مومن ایک ہوندے نے عارف باللہ کافر کلمے دا منکر ہوندا ہے جو کلمے دا مضمون ہے نہ وہ پڑھدا ہے نہ مندا ہے منافق کلمے نو پڑھدا ہے جو وچ ہے اونوں دلوں مندا نہیں اور مومن کلمے نو مندا ہے
اور جڑے عارف باللہ لوگ نے نا وہ جو اس کلمے شریف دے نال اپنے دل نو اللہ تعالی تو سوا ہر چیز تو صاف کر لے کافر منکر ہوندا ہے منافق اتوں پڑھدا ہے سمجھ آ رہی نا گل دی کافر منکر ہوندا ہے منافق پڑھدا ہے اندروں مندا نہیں مومن کلمے نو مندا ہے پڑھنا ہو رہے تو مننا جو کچھ وچ کلمے دے آئے انو منن والا مومن بندا ہے اور جس کلمے دے نال اپنے دل نو انج صاف کرے کہ ہر شے دل دے وچوں فنا ہو جاوے تے صرف ایک رب العالمین والی ہی توجہ رہ جاوے 24 گھنٹے تے پھر بندا ہے عارف باللہ دوسرے لفظ ہے جس کلمے نال دل نو صاف چا کرے تے عارف باللہ بندا ہے ہن آپا کافر نو تو چھڑ دو ایک پاس انو آپا کی کرنا جڑا ہے منکر تے آخری جڑا درجہ ہے نا عارف باللہ لوکاں دا اللہ تعالی دی معرفت والے لوکاں دا جڑے اس کلمے شریف نال من نو صاف کر لیندے نے اس تے وی اپاں کلام لمی چوڑی نہیں کرنی کیونکہ او ساڈا شوبا نہیں او تے شوبا انہاں لوکاں دا نا جنہاں نو اللہ تعالی نے معرفت دی دولت عطا کیتی ہوندی صفائی جیڑی کلمے نال دل دی ہوندی ہے یہ صرف اور صرف اس وقت ہوندی ہے جس وقت کے کلمے پڑھاون والا کامل عارف باللہ ہوئے مرشد کامل ہوئے کلمہ پڑھاوے تے نگاہ نال پڑھاوے نگاہ دا فیض دل تے فرماوے پھر کلمہ پڑھاوے تے غیر نکل جاندا ہے صرف ایک ہی رہ جاندا ہے جویں ہے بھی ایک تے رہنا ہی مڑ ایک ہی رہ جے کلمہ کامل پڑھاوے اودوں بغیر ساری زندگی بندہ کلمہ پڑھدا رہے نا کدی غیر اندروں دل وچوں نہیں نکل سکدا ضرور کسے نہ کسے خانے وچ دنیا رہی جاندی ہے جدو کامل کلمہ پڑھاوے نا پھر نکر اچ کسے پاسے غیر نہیں رہندا صرف اس کو ہی رہ جائے ذرا جیندیاں بولو سبحان اللہ جڑے حاضر بیٹھے جو صرف انہاں ہی بولنا تو عزیزم شیر ربانی ورگا مہر علی تاجدار گولڑا ورگا کامل فقیر خدا دا کلمہ پڑھاوے تے من صاف کر چھڑدا ہے لیکن ہر کسے دا نہیں مت تو سمجھے بے ہر کسے نو مرید کرے تے او غیر کر لیندا نا خاص جندے تے کرم دی نگاہ چا فرماوے او پھر دل والا کلمہ بن جاندا ہے او خاص دل دی صفائی والا کلمہ ہوندا ہے تاں بندہ عارف باللہ بندا ہے ایک واقعہ سنانا کس حوالے نا پیر میر علی شاہ تاجدار گولڑا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مرشد کامل خواجہ پیر سیال لجپال غریب نواز دے اگو مرشد حضور خواجہ پیر پٹھان تونسوی رحمت اللہ علیہ آپ سرکار دے کول یہ صرف ایک واقعہ سنانا پتہ لگ جاوے عارف جے کلمہ پڑھاوے اپنے نگاہ دے فیض نال تے او رنگ ایہو جا چڑھاندا ہے کہ غیر دلوں صاف کر چھڑدا ہے
मन का वेड़ा साफ हो जाता है, सिर्फ एक मौला की तलब रह जाती है, ओदी हुब रह जाती है, ना किसी होर की तलब होंदी। बंदा एक रब का ही बंदा बन जाता है, होर किसी का बंदा रहा ही। उंज तो बंदा बुढ़ी का भी होंदा है, गड्डी का भी होंदा है, कोठी का भी होंदा है, बिरादरी का भी होंदा है, लेकिन जे मुर्शिद कामिल कामिल निगाह फरमा के कलमा चपड़ावे तो फिर बंदा सिर्फ खुदा दा ही रह जाता है। हजूर पीर पठान तौंसे वाले सरकार खाजा सुलेमान तौंस भी यानी पीर मेरे अली शाह सरकार दे दादे मुर्शिद दे कोल एक अफगानिस्तान तो एक पठान साहब तशरीफ लियाए। रुलदिया पवदिया उत्थे पहुंचे तो कहन लगे हजूर मैं बड़े ही फिरिया किसे पासे कोई अल्लाह दा दरवेश मिल जावे, रब दा फकीर मिल जावे, जेड़ा कोई सोने दा राह दसे, तो मैनू किसे पासे कोई अल्लाह दा बंदा नजर नहीं आया, रब दा फकीर तुहाडा सुनिया ते पहुंचिया वा। आपने फरमाया बेलिया अल्लाह दे बंदे ते हर थां ते ने पर तेरी अख नहीं वेखण वाली। अल्लाह ताला ने हर थां ते अपने बंदे पैदा फरमाए हुंदे ने। फरमाया असा तेरा हिस्सा अजल तो लैके बैठे तेरे इंतजार सा, हुण तू दस अपना हिस्सा हुणे लैणा ही कट्ठा लैणा ही सारा या देर देर नाल लैणा ही। अर्ज कीती हजूर मैं ते हुणे लैणा ते सारा इक्को वार लैणा। आपने फरमाया फिर पचा नहीं सकेगा, वो इक्को वारा जो कलमे दा फैज लैन लग पिया। हजूर ने फरमाया खाजा सुलेमान तौसवी सरकार ने फरमाया फिर इक्को वारा जे लैना ही तो पच नहीं सकना, जान टुर टुर जाएगी। अर्द करन लगा हजूर जान टुर जाएगी तो उस माशूक के हकीकी टुरेगी जाएगी तो मैं जान नु करना की उस सोने की खातर जान जाती है तो लगी जाए। सरकार और ने फरमाया फिर पढ़ ला इलाहा इल्लल्लाह। बस खाजा सुलेमान ने उधरों कामिल निगाह अपनी फरमाई, उधरों कलमे दी जरब दिल ते लाईए, वट खा के जमीन ते डिग पिया, जिवें मच्छी तड़फ दिए इन तड़फन लग पिया। तड़फद्या तू मैं कलमा पढ़ने सानू परवाह नहीं होंदी, सारी दयाल भावें जरब लाई जाइए पर पढ़ना अपने आप हो रे, किसे कामिल दा पढ़ावना हो रे। जरा जींदिया बोल सुभान अल्लाह। अर्द करना वा पिया तड़फदन लग पिया, तड़फद्या तड़फद्या उछल के जनाब नाल एक पानी दा तला सी उंदे विच जा डिगे ने। पानी इंज उबलन लग पिया वे जिवें हांडी दा पानी उबलदा है। पता नहीं की बाबे होरां इक कलमे दे अंदर दे छड्या सी, किन्ना इक अग भर दित्ती सी दिल दे अंदर, पचा नहीं सकिया। तड़फद्यां तड़फद्यां तला विच जा डिगे ने। सरकार दे दरवेश बैठे सन उन्हां कढ के बाहर रखिया, झट तो बाद जान जान देण आले दे सपुरद कर छड्डी ए सरकार ने दफना छड्या। चिड़ी बैठी सी उत्ते दरखत दे, चिड़ी उड्डी उन्हें आण के उस तला दे विच्चों एक चुंज पानी दी लई ए, चिड़ी नूं भी हाल पै गया, वह भी तड़फण लग पई। तड़फद्यां तड़फद्यां चिड़ी मिनारे ते जा बैठी ए, मिनारे ते मस्जिद ते जा बैठी, दरखत भुल गए, चिड़ी नूं बिरादरी भुल गई, चिड़िया भुल गईयां, सारा कुछ भुल गया, खुराकां भुल गईयां, एक मौला कायनात दे घर दा मीनार याद रह गया वे। आखिर जदों असर दी अज़ान दा वेला होया है, चिड़ी फेर तड़फ के अल्लाह दा नाम सुनिया ते जमीन दे आ गई। चिड़ी भी तड़फद्या मौला नूं जान दे दित्ती ए। रब दिया बंदिया मालूम होया जदों कलमा कोई फकीर कामिल निगाह नाल चा पढ़ावे फिर रंग होर चा चढ़ावे। सदके जावां तां सखी सुल्तान बाहू बोलिया फरमाया जे जुबानी कलमा हर कोई पढ़दा पर दिल दा पढ़दा
کوئی ہو جتھے کلمہ دل دا پڑھیے پڑھیے جتھے کلمہ یارا دل دا پڑھیے اتے زبان ہلے نہ ٹوئی او دل دا کلمہ یارا عارف پڑھ دے کی جانن یار گلوئی کلمہ اے کلمہ او مینو پیر پڑھایا پڑھایا اے کلمہ مینو پیر پڑھایا تے میں تاں سہاگن ہوئی سبحان اللہ خدا دے بندے آل صدقے جاواں سلطان نے یہی گل فرمائی ہے فرمایا سہاگن میں تاں بنیاں جدوں کلمہ مینوں پیر پڑھایا کی مطلب سہاگن صرف اودی ہوندی ہے جدی شو جس دی جناب بیوی بندی ہے ہاں جی بندہ نو کامل مرشد جدوں کلمہ پڑھا چھڑدائی پھر ایک مولا دے رہ جاندا وے کسے ہور دا بندہ نہیں رہندا کلندر اقبال لاہوری فرماندا ہے ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی یا بندہ خدا بن یا بندہ زمانہ جو فرما صدقے جاواں کامل مرشد کلمہ پڑھاوے پھر صفائی من دی کیوں نہ ہوئے ذرا بول چا سبحان اللہ تو اس ویڑے وچ نہیں وڑنا چاہن جس ویڑے دی صفائی نہ ہوئے ان دے سبا کی دنیا بڑی کھڑیا کہ صفائیت دا ایمان ہے بھاوے مانا غلط کیتی کھڑے نے لیکن ہر کسے دا ذہن تے بنیا کھڑایا کہ گلیاں دی وی صفائی ہوے ویڑے دی وی صفائی ہوے دفتر دی وی صفائی ہوے تے تینوں اینی تے نہیں اینا سانو تینوں نہیں پتہ کہ دل دی صفائی رب سونا کر چاندے پسند فرماندے جے بندے دے دل دی صفائی رب تو سوا کسے ہاں جی رب تو سوا ہر شے تو اگر رب دل دی صفائی نہ ہوے رب وی اس دل دے اندر تیرا نہیں لاوندا رب سونے دی حب اوتھے ہی آوندی ائی اوتھے ہی آوندی ائی جتھے صرف مولا سونے دی اوب رہ جاوے تے جے آنکھوں دے امام حسین تے پاک علی دی ایک گل سناوا سنا توجہ فرما میرے پاک حسین لجپال غریب نواز نو حضرت مولا علی مشکل کشا سرکار مشکل کشا سرکار دے بیٹے پاک علی اپنے ابا جی نو عرض کر دے نے ابو جی مینو میرے نال توانو پیار ہے کہ نہیں میرے نال توانو پیار ہے کہ نہیں علی فرمان دینے پتر میرا تو بیٹا میں کیوں مینو تیرے نال پیار نہ ہوئے پھر پاک حسین عرض کر دینے ابو جی اے دسو جناب نو رب نال بھی پیار ہے کہ نہیں پاک علی فرمان دینے پتر میرا مالک رب پیدا کرنا لے پالن والا ہے میرا رب بے مینو کیویں پیار نہ ہوئے ਉਹ ਬੰਦੇ ਨਾਲ ਕਿਵੇਂ ਨਾ ਹੋਵੇ ਪਾਕ ਹੁਸੈਨ ਅਰਦ ਕਰਦੇ ਨੇ ਅੱਬੂ ਜੀ ਬੜੀ ਅਜੀਬ ਗੱਲ ਹੈ ਇੱਕ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਦੋ ਹੁਬ ਇਕੱਠੀਆਂ ਕਿਵੇਂ ਹੋ ਗਈਆਂ ਨੇ ਇੱਕ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਸੋਹਣੇ ਦੀ ਹੁਬ ਵੀ ਹੈ ਤੇ ਮੇਰੀ ਵੀ ਹੈ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ ਵੇ ਪਾਕ ਹੁਸੈਨ ਸਵਾਲ ਫਿਰ ਕੀਤਾ ਆਪਣੇ ਅੱਬੂ ਜੀ ਕਿਬਲਾ ਦੇ ਉੱਤੇ ਅਰਦ ਕਰਦੇ ਨੇ ਅੱਬੂ ਜੀ ਇਹ ਦੱਸੋ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਆਖੇ
علی تیرا بیٹا حسین قتل کرنے کو چھڑنے آئے، یا اپنے رب نو چھڑ دے یا پتر بچا، یا رب نو چھڑ تے تساں کی کرو گے؟ مولا علی سرکار فرماؤن لگے، پتر میں تے تینو قربان کراواں گا، اپنے رب نو نہیں چھڑاں گا۔ پاک حسین فرمان عرض کردے نے، ابو جی پھر تواڈے دل دے اندر میرا پیار تے نہ ہویا، صرف رب دا ہی ہویا، جے میرا ہوندا تے تسی مینوں بچاندے۔ معلوم ہویا تواڈے دل دے اندر صرف حب مولا دیئے، پھر ساڈی نہیں۔ ابو جی تواڈے دل دے اندر صرف پیار تے رب دے، ساڈے نال شفقت ضرور ہے۔ شفقت فرماندے جے حب صرف رب دی ہے، تواڈے کول کسے ہور دی نہیں۔ پاک علی فرماندے نے، پتر انج دا جواب تے اہل بیت دے گھر والے ہی دے سکدے نے۔ سبحان اللہ! اپنا تے خیر دل ہی بت خانہ ہے نا، اساں تے 360 دے وچ وسائی کھڑے ہیں، ایک خدا نہیں بسدا سانڈا، آپ نے ترائے بوش بھی اتنے وستا ہے، پتہ نہیں کنی برادری وستی ہے۔ خیر میں اپنے دل دی گل نہیں کرنا، اصا کسی اور دے دل دی پکرنے۔ ذرا بولو چا سبحان اللہ! صدقے جاواں، پاک علی نے فرمایا، پتر حسین یہ کوئی نبوت دے گھرانے والا ہی انج دا جواب دے سکدا جڑا تو جوڑ کے دتا ہی۔ معلوم ہویا عارف کے دل میں، عارف کے دل میں، رب کی پہچان کرنے والے کے دل میں صرف رب کی محبت ہوتی ہے، نہ رن دی ہوندی۔ شفقت ضرور ہوے گی، اولاد دی بھی نہیں، شفقت ضرور ہوے گی۔ مہربانی کرنا اور گل ہے، حب صرف مولا دی ہوندی ہے جنہ کلمہ کسے عارف دے کول پڑیا ہو۔ ترا بولو سبحان اللہ! ہن اوتے کامل لوکاں دیاں گلاں نے، اودے اپاں نہیں جاونا، اپاں دے مانا کرنا ہے نا اپنی سطح دے مطابق، اپنے ذہن تے دل دماغ دے مطابق۔ کلمہ شریف دا مانا کرنا ہے، یہ کلمہ ادھر ویکھیا جائے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اس کلمہ شریف دے دو حصے نے، ایک حصہ ہے لا الہ الا اللہ، دوسرا حصہ ہے محمد رسول اللہ۔ پہلے حصے وچ توحید، دوسرے حصے وچ رسالت۔ پہلے وچ کیے توحید، دوسرے وچ رسالت۔ آپاں اس ویلے پہلے حصے تے بولنا ہے، دوسرے نوں والے رہن دے۔ لا الہ باسند، اسے تے کلام کرنا ہے، لا الہ الا اللہ۔ اس لا الہ الا اللہ دی جدو ونڈ کرنے ہیں نا، اندے مڑ دو حصے بن دے، ایک حصہ ہے لا الہ، دوسرا الا اللہ۔ ان کا ترجمہ کی کر دیو، کر سکتے ہو؟ لا الہ الا اللہ دا کی ترجمہ ہے؟ اٹینشن سٹنڈٹیز دا کی معنی ہے؟ آج ہو جی آپ برادری ہیں، وہ جی مرمے یہ میں اسے کلمے دی پہ گل کرنا جڑا تھانے کچہری فوج دیا بارکا سکولا دے متھے آتے لکھیا ہوندہ نا، روزانہ لکھیا ہوتا ٹی وی دے اوپر، یہ اسے کلمے دی پیا گل کرنا ہے، کوئی اوپرا نہیں۔ اندا کی ترجمہ کر دیو؟ لا الہ الا اللہ۔ بولو جا، بولو جا، اللہ تو سوا لا الہ کوئی عبادت کے لائق نہیں، کوئی معبود برحق نہیں، الا اللہ مگر اللہ۔ یہ ہے نا ترجمہ۔ ہن دو چیزاں اندے چاہندیاں نے، ایک آیا ہے لا الہ کوئی معبود نہیں، دوسرا الا اللہ مگر اللہ۔ یہ مطلب حصے ہو گئے دو، لا الہ کوئی معبود نہیں، یہ آدھے نے نفی، نفی انکار کا، باطل تے جھوٹے خداواں دا۔ الا اللہ یہ ہے اس بات، اس بات، اس بات دا معنی اقرار، کادہ ایک حق دا۔ لا الہ یہ ہے انکار،
اللہ یہ ہے اثبات اقرار، لا الہ یہ ہے نفی، اللہ یہ ہے اثبات، لا الہ یہ ہے نہیں، اللہ یہ ہے ہاں نہیں، ہے انکار اقرار نفی اثبات دوویں رلن تے توحید بن گئی. توجہ نال، انکار بھی کرنا پینا ہے اقرار بھی کرنا پینا ہے. جے کلا انکار ہوئے، انکار ہی انکار ہوئے، نفی نفی ہوئے بھئی خدا ہے ہی نہیں، تے پھر بندہ بندا ہے دہریا، سائنسدان، فلسفی. انہاں دا مذہب اے وے کہ تھڈو خدا ہے ہی نہیں. توجہ نہیں کیتی میری گل تے. سائنسداناں تے دہریاں دا مذہب کی اے؟ تھڈو خدا ہے ہی نہیں. او آندے نہ خدا نہ وہی نہ جنت نہ دوزخ، کوئی شے نہیں، بس ایو کچھ جڑا ساڈے سامنے ہے. تا کر کے امام غزالی حجت الاسلام، او ذات کریم جنہاں دی روح مبارک نو محبوب خدا نے معراج دی رات جناب موسیٰ کلیم دے اگے پیش کیتا، تے فرمایا کلیم تہاڈی امت وچ میرے غزالی ورگا وی کوئی ہے؟ او امام غزالی رحمت اللہ علیہ جنہاں دے بارے اقبال فرماؤندے نے، ارے رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی. او امام غزالی رحمت اللہ علیہ دی کتاب المنقذ من الدلال دے اندر سائنس دانا دے تین کفر لکھے نے. ایک کفر اے کہ او خدا نو من دے ہی نہیں، او آندے نے جہان اپنے آپ پیا چلدا ہے تے ٹر دے رہنا ہے، جہان قدیم ہے ہمیشہ تو ایویں ہی لگا ہوندا ہے، او پیچھے مولا ہے، مولا ہے کائنات نو کوئی نہیں من دے. تا کر کے اج تیرے سامنے میں جویں جویں دنیا دے اوتے سائنس پھیل دی گئی ہے، اوویں اوویں خدا دا تصور ہی لوگاں دے ذہناں وچوں نکلدا جا رہیا ہوے. ماں جی تصور ہی نہیں رہا کہ خدا وی ہے جنے سانو پھڑنا ہے، جنے سزا دینی، جدے حکم دے چلیے. اللہ دے بندے آئی امام غزالی فرما گئے سن، تے علامہ اقبال قلندر لاہوری اپنی زبان وچ دس گیا ہوے. دسا قلندر لاہوری فرماندا ہے، تعلیم پیر فلسفہ مغربی ہے یہ، تعلیم پیر فلسفہ مغربی ہے یہ، ناداں ہے جن کو ہستی غائب کی ہے تلاش، محسوس پر بنا ہے علوم جدید کی، اس دور میں ہے شیشہ عقائد کا پاش پاش. قلندر لاہوری سائنس دے محلہ دے وچ بہ کے پڑھن والا پلن والا. قلندر اقبال فرماندا ہے، اوے انگریزی پروفیسروں کی تعلیم کا خلاصہ یہ ہے کہ خدا ہے ہی نہیں، ناداں ہے جن کو ہستی غائب کی ہے تلاش. آندے نے جڑا خدا لبے وہ تو ہے ہی بے وقوف. سائنسدان آندے نے جڑا خدا لبے وہ ہے ہی بے وقوف، ناداں ہے جن کو ہستی غائب کی ہے تلاش، محسوس پر بنا ہے علوم جدید کی. وہ آندا جدید تعلیم صرف محسوس نو من دیئے، جو نظر پہ آندا سامنے صرف اینو من دیئے. ہاں جی دنیا مردار نو من دیئے، پیچھے رب غفار نو نہیں من دی، ایک مردار نو ہی منن والی آج دی دنیا. معلوم ہویا جیڑا کلا انکار کرے آکھے رب ہے ہی نہیں، نہ جھوٹا تے نہ سچا، وہ بندا ہے تہریا دے سائنسدان، مومن نہیں. تے جیڑا آکھے اقرار ہی اقرار ہے انکار نہیں، کی مطلب؟ آکھے سارے ہی سچے نے، جڑے بھی ہیں سارے ہی ٹھیک نے، آپ کو اپنی تھان تے. او بندا ہی مشرک. کون بندا ہے؟ او لانتی مشرک ہوندا ہی، کدی مومن نہیں ہو سکدا جڑا حق نو بھی منی جاوے تے جھوٹیاں نو بھی منی جاوے. جھوٹے خدا نہ خداواں نو منے تے سچے نو وی آکھے او وی ٹھیک ہے، دے وی ٹھیک نے، سارے ٹھیک نے. او بندے مشرک
او خدا دے بندیاں مومن اودوں بندئی جدوں جھوٹیاں دا انکار کردا اے اک سچے حق دا اقرار کردا اے اے ہوئی شے لا الہ الا اللہ ذرا مر کے نہ بہو جیندیاں بہو سبحان اللہ اے ہوئی شے درسی گئی اس کلمے شریف دے اندر لا الہ پہلو انکار کر نفی کر اللہ پڑھتے اس بات کر انکار اس بات انکار اقرار نفی اس بات دونوں رلاویں گا تے پھر جا مومن بن گئی جدو انکار کرے گا جھوٹیاں دا معبوداں نے باطلا دا حق دے رب حق والے رب سونے دا اقرار کرے گا پھر بندہ جا کے مومن بن گئی اسے واسطے سخی سلطان باہو بولے آوے سنا چھوڑا سلطان العارفین فرماندا ہے الف اللہ او چمبے دی بوٹی اتے مرشد من وچ لائی او نفی اس بات دا نفی اس بات لا الہ نفی الا اللہ اس بات نفی اس بات دا یارا پانی ملیا ملیا نفی اس بات دا بلیا پانی ملیا ہر لگے ہر جائی اندر بوٹی اس مشک مچایا اتے جد پھلا تے آئی ہو جیوے شالا او کامل باہو باہو تے جائے اے بوٹی لائی ہو کلمہ دا بھید تے سمجھاوا نا جب کلمہ ہی سدھا نہ ہویا آپا کتھو سدھا ہونا کتاں تے آپا ڈنگے ہوئے پائے اے بسترے چاون والا کلمہ پڑھاون نہیں آیا اے بسترے بچھاون والا آیا بھائی توجہ نہیں فرمائی بسترے چاون والیاں دا کلمہ ہو رہی انہاں دا پڑھاون ہو رہی اج چشتی تو پڑھے گا قسم خدا دی کر کے آنا اٹھے گا فیصلہ کرے گا ساری زندگی نہ اے تقریر سنی ہے نہ کلمہ پڑھیا سی اج نویں پھروں پہ پڑھنے آں دل فیصلہ کرے گا اج ایسا مومن پہ بڑھنے ذرا جیندیا چا بول سبحان اللہ قسم خدا دی کر کے آنا توجہ فرما سلطان العارفین فرمایا نفی اس بات دا پانی ملیا ہر رگے ہر جائی فرما دا ساڈی لولو باطل دا انکار کر دیئے ایک یار دا اقرار کر دیئے اسانو مرشد سونے نے پانی لایا ہے تے ہر رگ تے ہر جات لگ گئے کادا پانی نفی دا اس بات دا لا الہ دا آکھے اساں سر تو پیراں تک انکار بھی کرنے ہاں اقرار بھی کرنے ہاں نہیں بھی کرنے ہاں ہاں بھی کرنے ہاں ہاں والی تھاں تے ہاں کرنے ہیں نہیں والی تھاں تے نہیں کرنے ہیں اس یار تو سوا ہر جھوٹا بھی نفی کرنے ہیں ایک رب العالمین حق والے رب نو مننے ہیں بول چا سبحان اللہ لیکن سونے تھے ایک وضاحت کراں کئی چوڑ جہاں دے اپنے آپ نو توحید دے ٹھیکے دار آکھن والے
لا الہ دا مانا کر دے نے کوئی رسول نہیں کوئی نبی نہیں کوئی ولی نہیں کوئی ولی نہیں ایویں جاندے جے دربارہ تے میں کہ مونج کٹی چی اے کلمے وچ کتھوں کڈی کڑا توجہ نہیں فرمائی رب دے پیاریاں نوں وی نفیت رکھی کھڑے ہوندے نے حالانکہ ایتھے صرف معبوداں نے باطلا دی نفی ہو رہی ہے میں سمجھانا سن ایک رب دے اپنے نے ایک رب دے غیر نے رب دے اپنے انہاں دی نفی نہیں کری دی رب دے غیراں دی نفی ایتھے کرنی ہے او رب دے اپنیاں نوں وی غیراں وچ رکھی کھڑے ہوندے نے میں کہو بے وقوفا جے رب دے اپنے سجنا دی وی نفی کر چھڈی پھر رب تائیں کیویں اپنا گے اللہ دے ادھر ویکھ رسول اللہ دے کیا آخدے ہو رسول نبی ولی اللہ دے الا ان اولیاء اللہ فرماؤں دا خبردار اللہ دے دوست اللہ دے سجن لا خوف علیہم ولا هم یحزنون تے تو میں اپنے غیراں نوں دشمن سمجھنے ہاں اللہ سونا ولیاں نوں دوست اپنا دوست پیا فرماندا ہے معلوم ہویا رب دے اپنے ہور نے رب دے غیر ہور نے غیر رب دے ہونے جنہاں دے نیڑے ہوویں رب تو دور ہو جاویں جنہاں نوں ویکھیں رب تو غافل ہو جاویں جنہاں دی حب آوے رب دا دشمن بن جاویں او رب دے غیر نے تے جنہاں نوں ویندیاں رب یاد آوے جنہاں دی حب دے نال مولا دا پیار مل جاوے جنہاں دے قریب ہوویں رب دے نیڑے ہو جاویں او رب دے اپنے نے کدی غیر نہیں ہو سکدے میں کیا انتریا معلوم ہویا اللہ سونے دے دوست سجن ہور نہیں ہتھاں دے اُتے وے خدا دے بندے آ بت دے ہتھ نوں رب سونا اپنا ہتھ کسے تھاں تے نہیں آکھیا معلوم ہویا بت ہور نے غیر ہور نے محبوب خدا دی بارگاہ وچ ہووے سمجھے میں رب دی بارگاہ وچ بیٹھا واں جڑا مام پیر مہر علی شاہ ورگے دے ہتھ رکھے سمجھے میں رب نال عہد پیا کرنا وا اللہ سونا قرآن وچ فرماندا ہے ید اللہ فوق ایدیہم جدو اللہ دے پاک محبوب سونے نے ہاتھ مبارک رکھیا بیعت رضوان دے موقع تے ہاں جی صدقے جاواں رب نے فرمایا اللہ دا ہاتھ انہاں دے ہتھاں دے اُتے وے خدا دے بندے آ بت دے ہتھ نوں رب سونا اپنا ہتھ کسے تھاں تے نہیں آکھیا معلوم ہویا بت ہور نے غیر ہور نے رب دے اپنے ہور نے رب دے سونے بندیاں نوں پیاریاں نوں رب دے ولیاں نوں داتا حجویری ورگیاں نوں ویندیاں مولا یاد آوندا اے حدیث پاک وچ فرمایا گیا جنہاں نوں تکیاں رب یاد آوے سمجھو اللہ دا ولی رب سونے دا پیارا ہے جنوں ویندیاں رب یاد آ جاوے ہاں جی جے دے قریب ہوویں تے رب سونے دے قریب ہو جاویں خدا دے بندے آ صدکے جاواں ہاں جی ادھر ویکھ ایک واقعہ آکھیں دے قرآن دا سنا چھوڑا فرعون ظالم کافر دی گھر والی جدو آپ سرکار نے حضرت آسیہ نے اپنا ایمان جناب ظاہر فرمایا ہے اپنا ایمان ظاہر فرمایا ہے ظالم چاو میخا کر کے جناب سٹ دیندا سی حضرت آسیہ مولا دی بار گاوے سوال کر دیئے رب ابن لی عندک بیتن فی الجنہ اے میرے پروردگار میرا اپنے کول جنت وچ گھر بنا دے رب وحدہ اولا شریک مولا نے حضرت آسیہ دی دعا کیویں سنی ہے
جنت دے اندر جنت دے اندر صدقے جاواں حضرت آسیہ میرے پاک محبوب رب دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دی گھر والی ہوے گی رب وحدہ لا شریک مولا نے صدقے جاواں اوتھے گھر والی حضرت آسیہ نو بنا کے دسیا وے آسیہ میرے اتھوں ٹکانا کوئی نہیں میرے کوئی نیڑے نہیں ہو سکدا او جے میرے حبیب دی بارگاہ وچ بیٹھے گی سمجھی میں رب دے کول بیٹھی ہاں جیندے آکھو او خدا دے بندے آ جے رب دے آ رب دے ولی غیر تے نبی وی رب دا غیر تے اینو پوچھ رب نو کتھوں لبنا ہے تفجر پر بھائی ایویں تے نہیں اللہ رسول دے پیاریاں دا بندہ دشمن بنے نا ایمان نال ماتی وج جائے او میں کہیا بے وقوفا جے رب دے پیاریاں نو وی غیر دی صف وچ رکھی کھڑے تے ہن کیویں رب تک اپڑیے رب دی خبر کہیں دینی ہے پتا کہیں دینا ہے نیڑے ہوواں گے خبراں لبن گیاں پھر ہی رب تک پڑنا ہے رب نو راضی کرنا ہے جنت لینی ہے کیویں لبے گی راد راد ہر کوئی آکھے تے میں وی آکھاں راد راد رادے مرشد باجی رات نا یارا رول مرسے وچ رادے آرے سے کھڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ فرماؤں دا وے او آندہ اے راہ وچ رول مرنا ہی جے کوئی راہ بر کامل نہ لبی جنے راہ درسنا ہی خدا دے بندے آئے تھے غیران دی نفی مقصود ہے لا الہ الا اللہ کلندر اقبال فرماؤں دے سناوا ترا جیندیاں بول سبحان اللہ میں نوے کاندھا چشتی آئی اقبال دے شراب پیندا سی میں کہا جی تیرا پیو بوتلا لے کے دیندھا رہا توجہ نہیں فرمائی اون تریا علامہ اقبال دنیا نو ہوش دیوا گیا وے تے شرابی تے آپ ہوش اچ نہیں راندا کراندا اقبال دی سات وقتی نماز نہیں قضا ہوئی تے شرابی دی ایک وقتی بھی نہیں ہوندی ہوندی صدقے جاواں کلندر اقبال فرماؤندا ہے زمستانی ہوا میں گرچ تھی شمشیر کی تیزی زمستانی ہوا میں گرچ تھی شمشیر کی تیزی نہ چھوٹے مجھ سے لندن میں بھی آداب سہر خیزی اے تلوار وانگو کٹ دی سردیاں دی ہوا تاوی لندن اچ میں تہجد نہیں چھڈی کیوں اے اقبال فرماندا ہے تار ہو رومی ہو غزالی ہو کے راضی عطار ہو رومی ہو غزالی ہو کے راضی کچھ ہاتھ نہیں آتا بے آہ سہرگاہی
غزالی جامی تے صدکے جاواں راضی ورگے اتار ورگے مولا اتار فرید الدین ورگے بغیر رات نو جاگن تو نہیں بن دے او راتاں نو جاگ دے نہیں بستریاں تو دور رہن دے نہیں تاں رب انہاں دے عین کھول دے حقیقتاں انہاں نو تاں سمجھ آوندیاں نے خدا دے بندیاں مینوں پھراندے نے آکھے جی اقبال دی شکل آکھے تو شیر پڑھنا تے اون دی شکل ویکھ کیویں دی سی او تے جناب کس حالے سی ہاں جی اون دی شکل انگریزی سی میں کیا بھولیا جدوں غازی علم دین راجپال نو مارن گیا سی کھتریاں دی شکل وچ گیا سی مارن کھتری نو گیا کھڑا دے کھتری دے روپ وچ اقبال غازی علم دین گیا سی اقبال وی یہودیت نو مارن گیا تے روپ انہاں دا دھاریا سو انہاں نو چھرے پھرے سو گل نبی دے دین دی فرمائی سو توجہ نال بولو سبحان اللہ جڑا کوئی نعرہ پہ ماردا ہے او رب رسول دا نام پہ بلند کردا ہے اونوں شاباش دیو کہ رب رسول دا نام پہ بلند کردا ہے یا رسول اللہ یا علی یا علی صدکے جاواں ذرا توجہ نال بول سبحان اللہ ہن تے سمجھ آ گئی نا اج تو بعد اے تے نہیں آکھو گے جی شیر کیوں پڑھدا اقبال دے لو جی آکھے اونے تے بڑا کلام بولدا اقبال دے مڑ شیر کیوں پڑھدا میں تاں مونج کٹی جانا راہ ਤਰਾ ਤਵੱਜਹ ਨਾਲ ਬੋਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਐਵੇਂ ਨਹੀਂ ਮੈਂ ਵਿੱਚ ਮੋੜ ਜਿਹੜਾ ਕੱਟਿਆ ਨਾ ਮੋੜ ਪੱਤੋ ਤੋਂ ਇਧਰ ਨੂੰ ਤੇ ਮੋੜ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਮਕਸਦ ਸੀ ਤਾਂ ਕਿ ਇੱਕ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਹੋ ਜਾਵੇ ਠੀਕ ਨਜ਼ਰ ਬੋਲ ਜਿੰਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਗੇ ਚੱਲ ਹੁਣ ਸਦਕੇ ਜਾਵਾ ਉਹੀ ਕਲੰਦਰ ਲਾਹੌਰੀ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਫਰਮਾਂਦਾ ਕੀਮਿਆ ਪੈਦਾ ਕੋ ਨਜ਼ੀ مشتگلے بوسازن بر آستانے کاملے بالا کرے اوپرے آجڑی رب مٹھ مٹی دیتی ہے ان دے وچوں کیمیا بنا کیمیا جیڑی لوہے تے تانبے پتل نال لگے تے سونا کر چھڑ دی کی مطلب شیر ربانی وانگو کیمیا بن گیا تے کئی پھر پتل تیرے نال لگ کے رحمت علی سرکار وانگو اس بن سونا جان گے تے کی کر بوسا زن بر آستانے کاملے کسے کامل دے آستانے دی خدمت کر مر فنا ہو جا کسے کامل دے اگے او نگاہ کرم دی فرماوے گا پھر تیرا اے مٹی دا بت کیمیا بن جاوے گا مرد ملے دے درد نہ چھوڑے او گن دے گن کردا مرد ملے تے درد نہ چھوڑے تے اوگن دے گن کردہ کامل لوگی محمد بخشا لال بناون پتھر دا اے قسم خدا دی رب وحدہ اولا شریک مولا ظاہری اپنے تو ہندی دولا شریک مولا اپنے بندیاں تو اپنے پاکاں تو ظاہر ہوندا ہے صدکے جاواں اللہ وحدہ اولا شریک مولا اے ساری کائنات جو بنی کھڑی ائی اینوں وینیاں دی قدرت دا پتہ لگدا ہے اینوں وینیاں دی حکمت دا پتہ لگدا ہے او دے علم دا پتہ لگدا ہے او دیاں شاناں دا پتہ لگدا ہے ہاں جی او کیویں ساری کائنات نو بنا کے رکھی آوندا ہے سامنے فنا کیتی آوندا ہے خدا دے بندیا کائنات نو پویںیاں رب دا پتہ لگدا ہے اس کائنات نو رب نے اپنے حبیب دے نور تو ظاہر فرمایا ہے پیدا فرمایا ہے معلوم ہویا رب دا رب ہونا ہی اپنے حبیب تو ظاہر ہویا ہے تو انہاں دی نفی کر لئی تو منیے کنو منیے کنو اس ملہ جی نو منیے لا الہ الا اللہ
اس نال صرف عبادت دے لائق کسے نو نہیں سمجھنا, توجہ ہے کوئی نہیں, عبادت دے قابل کسے نو نہیں سمجھنا. اور تھوڑے سے ایک سوال اٹھدا ہے, کر لواں جی اجازت ہوے. سوال یہ اٹھدا ہے کہ چشتی حضرت عیسیٰ روح اللہ علیہ الصلوۃ والتسلیم دی عبادت کردے نے عیسائی کردے نے نا, وہ آپ نو خدا دا پتر سمجھدے نے, نعوذ باللہ. تے جدوں لا الہ دی دے نال نفی کرنی تے اس عقیدے دی تے نفی ہونی ہونی, تے پھر حضرت عیسیٰ تے غیر بن گئے. لیکن قبلہ میں سمجھاواں, لا الہ نال جدوں کسے نو عبادت دے لائق نہیں سمجھنا تے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والتسلیم دے رب دے اپنے ہون دی نفی نہیں ہو سکدی. رب پورے قرآن وچ عیسائیاں دے خلاف ضرور گلاں کیتیاں نے, پر حضرت عیسیٰ نو رب نے غیر کسے تھا تے نہیں آکھیا. اونو کی آندا ہے؟ روح اللہ, کلمت اللہ. توجہ نہیں فرمائی؟ تو میں حضرت عیسیٰ علیہ السلام نو مننے ہیں کہ نہیں مندے بھائی؟ تو میں حضرت عیسیٰ علیہ السلام نو مننے ہیں, آپا اللہ دا کلمہ مننے ہیں, رب دی طرفوں عطا ہوئی خاص روح مننے ہیں, رب دا خاص بندہ تے نبی مننے ہیں, آپا مننے ہیں تے آپا مومن عیسائی منن تے او کافر تے مشرک بن دے نے. وجہ کی ہے؟ ادھر ویکھ, او حضرت عیسیٰ انہاں خیالی بنایا ہویا ہے, اپنے خیال نال ایک عیسیٰ تیار کیتا ہویا ہے جنوں خدا دا پتر سمجھدے نے, جنہاں دی ماں نو رب دی گھر والی سمجھدے نے. حضرت عیسیٰ او نہیں, حضرت عیسیٰ تے او نے, حقیقت وچ حضرت عیسیٰ او نے جنہاں نو رب سونے بندہ بنایا ہے, بغیر باپ تو پیدا فرمایا ہے, اپنا نبی خاص فرمایا ہے, ہاں جی نبوت جھولے وچ عطا فرمائی ہے. ہاں جی حضرت عیسیٰ حقیقت وچ او نے, اے انہاں دا خیالی نبی بنیا ہویا, خیالی بندہ بنایا, خیالی خدا بنایا ذہن دے اندر حضرت عیسیٰ. اللہ دیا بندیا, خیالی عیسیٰ جڑا عیسائیاں دے خیال تے ذہن چے, او رب دا غیر ضرور ہے. جڑا حضرت عیسیٰ قرآن چاہیئی, او رب دا پاک بندہ ہے, رب دا اپنا ہے, کدی غیر نہیں ہو سکدا. تا کر کے جنہیں حضرت عیسیٰ نو رب دا غیر منیا کافر ہوے گا, بےمان ہوئے گا. اللہ دے نبی نو غیر کیویں آکھے؟ اللہ سونا صدقے جاواں اپنے نبیاں نو, نبی اللہ کسے نو فرماوے, کسے نو رسول اللہ فرماوے, کسے نو عبداللہ فرماوے, اللہ اپنا بندہ خاص فرماوے. معلوم ہویا ہاں جی اس خیالی عیسیٰ جڑے نے, خیالی عیسیٰ جڑا انہاں بنایا ہویا او رب دا غیر ہے, جڑا حقیقت وچ حضرت عیسیٰ نے او رب دے غیر نہیں, او رب دے اپنے ہی نے. ہن بہرحال میں تینوں توجہ نال سمجھا کے اگے چلا. لا الہ اللہ, ایتھے صرف نفی کرنی ہے, اللہ تو سوا کوئی عبادت دلائے کنے کسے بندے نو عبادت دلائے, خاص نبی رسول نو کسے نے عبادت دے لائق چل سمجھے. ہاں او دا ایک خیالی ذہن, خیالی ایک جناب نبی خیالی خدا بن جانا میں ان دی نفی ضرور ہو جانی ہے, لیکن حقیقت اللہ دے کسے بندے دی نفی نہیں کرنی. اللہ سونا ہو رے رب رب ہے, بندہ بندہ ہے, بندہ رب نہیں ہو سکدا. رب کدی بندہ, او شانہ رب دیاں وکھریاں نے, بندے واسطے رب دی شان نہیں ہو سکدی, رب واسطے بندے والی شان نہیں ہو سکتی. ہوں توجہ نال گل سمجھنا, اگے چلیے. لا الہ اے نفی, الا اللہ اقرار اس بات. سوا لاکھ نبی اے ہوئی کلمہ شریف لے کے آئے نے, کوئی نبی خالی اللہ اللہ دا پیغام نہیں لے آیا. ہر نبی کلمہ توحید لا الہ نال پڑھا جائے,
حضرت نوح علیہ السلام تک، توجہ فرمانا، حضرت نوح علیہ السلام و تسلیم تو پہلا جننے نبی گزرے نے لا الہ ضرور پڑھ دے سن، لیکن انہاں نال کوئی لڑیا نہیں، کوئی مصیبتاں انہاں تے نہ آئیاں. کیوں؟ اس واسطے کہ اس وقت حالے کافر دھرتی تے نہیں سن. حضرت نوح علیہ السلام تو پہلو سارے مومن وسدے سن زمین تے، کوئی کافر مشرک نہیں سی ہوندا. حضرت نوح علیہ السلام پہلے وہ نبی نے، وہ اللہ دے رسول نے جڑے کافراں وال آئے نے، بت پرستاں وال آئے نے. آپ نے آن کے جدوں فرمایا لا الہ، انکار فرمایا انہاں مشرکاں دے خداواں دا، جھوٹیاں دا پٹیا رگڑا لا الہ دے نال. ظالم کی کردے سن؟ آپ نو پتھر مار مار کے، توجہ فرمانا، پتھر مار مار کے حضرت سیدنا نوح علیہ السلام نو دب دیندے سن. پھر آپ نے پتھراں وچوں نکلنا تے پھر تبلیغ شروع فرما دینی لا الہ دی. اجی ظالما پھر پتھر مار مار کے دب دینا، کئی دہاڑ حضرت نے وچ پیا رہنا، پھر اٹھنا تے پھر مولا کائنات دا ایہو اعلان لا الہ دا شروع فرما دینا. حضرت نوح علیہ السلام نو جناب جے پتھر وجے نہیں، اسے لا الہ دے پیچھے وجے نہیں، توجہ فرمانا. حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم نو اگر چخیاں وچ پایا گیا لا الہ دی وجہ نال پایا گیا، خالی اللہ اللہ دے کوئی کافر نہیں سی لڑدا، پھر آپ ہی اللہ اللہ کر دے ہوندے سن، آپ ہی اللہ اللہ آکھ لیندے سن، لیکن نال باقی دے وی خداواں نوں رکھی کھڑے ہوندے سن. آندے سن ادھر وی ایک سجدہ کر لو، ادھر ایک سجدہ ادھر کر لو، ہاں جی اونوں وی راضی رکھو تے اینوں وی راضی رکھو. جنے خدا اپنے بنا کے ہتھی بٹھائی جناب منی کھڑے ہوندے سن، انہاں نوں وی خدا من تے سجدے کیتی کھڑے ہوندے سن، تے نال اللہ سونے دا ذکر وی نال کافر مشرک لوگ کر دے ہوندے سن. قران کھول خدا دا، جدوں انہاں نوں پوچھا جاندا سی اے زمین آسمان کیں بنائے نے، آندے سن اللہ بنائے نے. ہاں جی توجہ فرماؤ، جدو اللہ دے نبی لا الہ الا اللہ آکھ دے سن، کافر لڑدے سن کہ تو ایک نو کیوں منانا ہے، اساں ایک خدا نو اے جڑے آپاں بنائے ہوئے نے، ایک نو سجدہ کرنے آ، اگلے نو سجدہ کرنے آ، پچھلا نہیں لڑدا، اس تو اگلے نو کرنے آ، پچھلا نہیں لڑدا، اساں بھاویں 360 نو واروں واری سجدے کیتی آنے آ، سارے ساڈے بت ایک دوجے نال راضی نے، آپس دے اندر جڑے کھڑے نے، کسے نو کچھ نہیں آکھ دے. ہاں جی تیرا خدا عجیب ہے جڑا آندا ہے صرف مینوں منو، ہور کسے نو نہ منو. حضرت اس اللہ سونے دے پیارے پیغمبران دے اتے جنہ کافران نے مصیبتان دے پہاڑ ڈھائے نے، جنیاں لڑائیاں ہوئیاں نے، جنیاں تکلیف آئیاں نے، خالی اللہ تے نہیں ایک لا الہ، جھوٹیاں دے رگڑے پٹن تے آئیاں نے. ابراہیم خلیل دا زمانہ گل سناوا، نمرود اپنے آپ نو خدا ہون دا دعویٰ کیتی بیٹھا وے. حضرت ابراہیم علیہ السلام دے دور دے اندر قحط پی گیا، خشک سالی آ گئی، آٹا ہر پاسے مک گیا وے. نمرود لانتی سی، انہیں آکھیا آٹا میں دیاں گا، اعلان کیتا، آٹا اپنے کول رکھیا ہویا، کہن لگا میرے کول آو آٹا لین واسطے. ہن دنیا ٹر پئی ہے نمرود دے کول آٹا لین واسطے، جدو جاندے نے آندا پہلو سجدہ کرو مینوں، منو خدا پھر آٹے دیاں بوریاں دیاں گا. حضرت سیدنا، توجہ فرمانا، حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دے گھر والے عرض کیتی قبلہ تسی بھی تشریف لے جاؤ. سرکار نے پہلو ہی بہانہ لبنا سی کسے طریقے نمرود دے رگڑے پٹ. رب دا بندہ صدکے جاواں، جتھے وی جاوے رب دا ہی ہوندا ہی، کسے دا نہیں بندا. حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے توڑا موڈے تے پایا، پہنچ گئے نمرود دے کول. نمرود آندا ہے آٹا تاں دیواں گا، پہلو مینوں سجدہ کر، مینوں من. اے جویں تنظیمات جماعتاں والے پارٹیاں والے آندے نے کوٹے دے وچوں توڑا تاں دیواں گے، پہلو سانوں ووٹ نہیں دیندے. آندے نے نا ساڈی پارٹی دا بننا، پارٹی دا ہے تے پھر تے ٹھیک ہے، توڑا ہے تیرے ناں دا، نہیں تے اگلے چوک آندے نہیں آندے. چلو یہ بھی نمرود نسل ہے، ذرا جی لیا جا بول، سبحان اللہ. یہ عادت، ہاں نمرود نے جدو یہ گل کی تھی
حضرت ابراہیم خلیل اللہ جڑ گئے. آجا پھر آجا, تو خدا ہے؟ فرمایا خدا تے ہووے جڑا زندگی موت دیندا ہے. کہنے لگا ہے میں کام کر لینا ہے کیڑی گل. انہیں سزا موت دا قیدی چھڈ دیتا, ایک بندہ پھڑیا انہوں وڈ دیتا, آندا لے تے میں کر دیتا تے میں خدا نہیں آلے. حضرت ابراہیم سمجھ گئے کوئی نامراد ہے کھوتا ہی ہے, اینو اینی اکڑ کوئی نہیں, میں زندگی موت کے سمانج میں لینا ہے کیڑے بانے سمجھی کھڑا ہے. خیر حضرت نے پھر پیترا بدلیا, فرمایا میرا رب ہوے جڑا سورج مشرق تو چڑھاندا ہے تے مغرب میں ڈوبدا تو الٹ کر کے بکھا. فبوہ تلوی کفر کافر ہو گیا, کھچ منہ ہیٹھا ہو گیا. جدو کھچ ہویا نا تے ہن ہور تے وس نہ چلے آندا آٹا کوئی نہیں. حضرت ابراہیم علیہ السلام نے چکیا موڈے تے توڑا تے ٹر پے, فرمان لگے ماں کو آٹے لاون آیا ماں تیرا رگڑا ہی پٹن آیا. چکیا توڑا تے سرکار ہوری ٹر پے راہ اچ جاندے نا. ہن سوچیا بھی گھر والےاں نوں کیویں راضی کراں, او جو بیٹھے نے انتظار. سرکار اوراں نے توڑا ریت دا بھر لیا, ریت دا توڑا خلیل اللہ نے بھر موڈے تے رکھیا. گھر دے اندر گئے توڑا جا رکھیا اے, چپ کر کے سو گئے. جدوں جاگے نے روٹی پک رہی سی, گھر دیاں نوں پوچھ دے نے آٹا کتھوں آیا ہے, آندے نے آپ تے لے کے آئے سو. فرمایا میں تے ریت دا توڑا بھر کے آیا سن. گھر والے فرماندے نے جس رب دی غیرت کیتی سی مڑ اونے ریت نوں آٹا بنا چھڈیا ای. ہاں اے نہیں کہ پھر وہ آکھے کہ ہن مار بوش دے اگو بکھا. نہ جی آپ غیرت والے بنیے تو بے غیرت نہ بنیے, تو حضرت ابراہیم کو آکڑ جائیے نہیں منتے تینو کر لے جو کچھ کرنا تو وہ ٹکر پانی ہر پاسے بند کرن لگ پوے نا تو مینو قسم ہے اور ذات دی جی قبضے چ میری جان ہے تو ایویں مٹی نو مٹھ مارے ہاتھ مارے نا تو بھی سونا بنی کڑی. تا اقبال فرماندا ہے ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں, ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں, راہ دکھلائے کسے ارے راہ روے منزل ہی نہیں. اندر اپنا نقشہ آ جانا, ایک سی نبینا سنو, ایک سی نبینا اس اللہ نو عرض کیتی مولا مینو اکھ چ دے میں بھی تیری مخلوق کوئی تو دیکھ لوں. ان اکھ ملی تے اگوں کھڑا سی ککڑ. کی کھڑا سی؟ ککڑ. اے پتہ نہیں اور دیسی سی یا فارمی سی. خیر ککڑ اگوں کھڑا تے اندیاں اکھاں بند ہو گئی, ویکھیا تے بند ہو گئی. ہن جتھے بھوے نا لوکی کرن کھوتے دی گل تے وہ آکھے ککڑ جڈا ہوندا ہے, جے کوئی کرے مجھ دی تو آکھے ککڑ وانگ ہوندی, جے جے کوئی ہاتھی دی کرے وہ آکھے بالکل ککڑ وانگ ہوندی. ہن بیچارے دا قصور نہیں سی اس ویکھیا جنہیں دا ککڑ سی. اوئے سجنا او گل سن, تو صرف انگریزی ککڑ ویکھی بیٹھا, تینوں پتہ ہی نہیں محمدی شیر ہوندے کی نے. کلندر اقبال فرماندا وہ فریب خوردہ شاہی جو پلا ہو کر گسوں میں, وہ فریب خوردہ شاہی جو پلا ہو کر گسوں میں, اسے کیا خبر اسے کیا خبر کہ کیا ہے رہو رسم شاہ بازی. یہ سمجھاونے پینا ہے کیونکہ قوم تعلیم یافتہ ہے بیچاری سمجھ تو خالی. اقبال فرماندا ہے اوئے جیڑا بازاں دا بچہ گرجاں وچ پڑیا ہوئے نا گرجاں وچ اونو کی پتا باز کی کر دے ہوندے نے. توجہ نہیں فرمائی گی آپا بیلیا پلے ہاں انگریجی گر جانے ویج سانو بازاں دا پتہ ہی کوئی نہیں بلال کیوں سی تو ابراہیم خلیل اللہ کی سی. آہا
حضرت ابراہیم خلیل اللہ کر دے توجہ فرما دے رہا ذوق نال سبحان اللہ گل تے کلمے نو منن دی پیا کرنا وا خدا دے بندے آ صدکے جاواں حضرت ابراہیم خلیل اللہ انکار فرما دیتا انکار فرمایا فرمایا آٹا نہیں دینا اساں کیڑا لینا اے کھڑیا جنے یار بنایا اے آپے دے گا جد دا مرشد او سانو کا ساتھ تڑا اتے تد دی بے پرواہی او کی ہو یا جے یارا راتی جاگے جاگے پر مرشد جاگ نہ لائی او راتی جاگے او کرے عبادت دن نیندر کرے پر آئی اس دنیا دا باہو اتے فقر سچی بادشاہی او جس نبی پڑھیا دکھان دے پہاڑ ٹوٹ پئے سید الانبیاء دیواری آئی 40 سال نبی لا الہ دا اعلان نہیں فرمایا خالی خالی اللہ اللہ نبی کر دے رہے 40 سالاں تک لا الہ دا اعلان لوگاں دے سامنے نہیں کیتا 360 بتاں نوں پوج رہی ہے قوم خدا 360 منی کھڑی نبی سرور نے اپنی رسالت نبوت دا اعلان 40 سالاں تو بعد فرمایا ہے کسے حضور سرکار نوں توجہ فرما انہاں 40 سالاں دے وچ کسے نے جھوٹا نہیں آکھیا پیار کردے سن سچا مندے سن اپنی محفلوں وچ بلاندے سن آندے سن جس محفل وچ محمد نہ آوے محفل سجدی نہیں غیر وی دوستی جوڑ دے سن آندے سن ساڈا سردار جھگڑا ہونا دے فیصلہ کراونا توجہ ہونا 40 سالاں تک غیر اپنے بنے رہے نبی جنہ چیر لا الہ انکار دا اعلان نہیں فرمایا 40 سالاں تو بعد نبی اعلان فرمایا ہے لا الہ توجہ نہیں فرمائی بولو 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 نبی فرمایا لا الہ کوئی معبود نہیں کیڑے بنائی کھڑے جے صرف اللہ ہی ہے ہن تے بھائی چونڈی وڈی گئی جیڑے آندے سن سچا او بکواس کرن لگ پئے جھوٹا جیڑے آندے سن امین کہن لگ پئے خائن جیڑے آندے سن یار ایندے بغیر محفل نہیں پھبدی آندے سن ہن پرا ہی رہیا جی سختی بنا جی توجہ نہیں کیتی ترا بول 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 سبحان اللہ اپنے اپنے دشمن بن گئے دوستی دے دعوے کرن والے دشمن بن کھلوتے ہن پتھر پہ مار دے نے کدی اوجڑیاں پہ سٹ دے نے
اس مبارک جان تے اتے جس جان نو اس جہان دی جان آکھاں اس صورت نو میں جان آکھاں جان آکھاں کہ جانے جان آکھاں سچیا کھاتے رب دی شان جس شان تھی شان سب بڑیا ہوں توجہ نال گل سمجھ اپنے غیر بن گئے کتو جدوں لا الہ رلیا مکہ نبی چھوڑ کے مدینے وچ آ گئے توجہ نہیں فرمائی ساری دنیا ناراض ہو گئی یہ تو نویں گل کی کھڑا پہلو تو واہ واہ سی کسی نو کچھ نہیں سی آندا توجہ نہیں فرمائی کسی نو لے ہن عجیب گل ہے ہن آندا ایک نو منو باقی سب چھڈو یہ کی گل ہوئی مکہ نبی چھوڑیا کہ نہیں ہوئے بولو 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 اچھا اپنا جمنے دا وطن سونے محبوب چھڈیا مدینے شریف چائے اقتصادی پابندیاں لگ گئیاں شیب ابی طالب کاٹیاں ابی طالب والیاں ان دے وچ حضور سرکار دا جڑا کو مٹھ دا خاندان سی انہاں دا ٹکر پانی سلام دعا سارا کچھ کافرا وکھرا کر دتا پابندیاں لا دتیاں انہاں آکھیا او نیڑے نہ جایا جی ساڈیاں نوں نہیں چھڈدا توجہ نہیں جو کیتی نیڑے نہ جایا جی ہوں میں تیرے تو پوچھنا گل ایک گل کرن لگا کر چھوڑا پسند نہ آوے تو پیسے لے جائیں توجہ ہے کوئی نہ میرے نبی سرور نے کلمہ شریف لا الہ دا اعلان کیتا ہے کافر ناراض ہو گئے مدینے وچ نبی پاک تشریف لے آئے مکہ چھڈ کے اپنے وطن وچ نبی نو ران دتا ایویں نا یار مینو سمجھ نہیں لگدی کہ اج کلمے پڑھاون والیاں نو برطانیہ امریکہ وہ آندا ہے آؤ ویزا تہاڈا مفت دا ہے ایتھے کلمہ پڑھا جاؤ توجہ نہیں کی تھی میری گل تے سید الانبیاء لا الہ پڑھایا تے حضور تو مکہ چھڑایا انہاں مینو سمجھ نہیں لگتی یہ کلمہ بھی پڑھا دینے وہ اندر ویزے بھی مفت نے ساڈا ویزا کو پانچ لاکھ دا لگتا ہے کنے دا لگتا جی ہوئے امریکہ دا ویزا کنے کتا لگتا ہے اچھا چھ سات لاکھ کا تبلیغ فرماو یہ گلما بناو تو سب آتے جنا انگریز مسلمان کریں گے اگر انگلش نہ پڑھا گے تو مسلمان کیویں کریں گے آدھے ہوں اچھا تو وہ پیسے بھی دینا ہے آدھا پڑھ انگلش پڑھ لا آ کے سانو مسلمان کریں واہ یار عجیب گل ہے تو کیڑا کلمہ پڑھانا ہے مجھے سمجھ نہیں لگتی سید الانبیاء انہاں نوں لا الہ دے اتے کافر انج جنگ کرن کہ مکہ چھڑا دین تے مدینے چ رحمت اللہ العالمین آ جا ایمان نال دس کیا نبی پاک دے اخلاق چ کمی سی تیرا ساڈا خلق سونا انہاں نال تیرا ساڈا بوتھا کوئی بال لے اوڈے کیڑی کمی سی کہ توانوں صدر اتھے ملا نو پوچھو میں تو مبلے کے یورپ ہوں میں کیا اونتری دیا کہ نبی پاک سرکار کلمہ پڑھایا تو تھڈو مکے چ نہیں پا دے تینوں آدھے نے یورپ چاہ جا بڑے میں لینا توجہ نہیں فرمائی
कदी तुसा भी राज सोचा है? तुहानू सोच आनी कितने आ ढेड तो वेले होवोगे तो सोच जाए दी आप ढेड जो गई साडिया सोचा ही मर गई। जिस मुला की अज कंड हाथ रखो ना वो जी हजरत छह महीने के लिए बरतानिया पर गए चिल्ला लगाने के लिए कोई चिल्ला लाया लगाने वास्ते पे जाता है, कोई छिल्ला लगाने पे जाता है, कोई चिल्ला तो छिल्ला पता नहीं कोई समझ नहीं लगती भी अजीब ही गल। मैं हैरान मौला है कलमा केड़ा पढ़ावन पर जाते हैं? जे कलमा होवे ओवें दा जिवें नबी सरवर पढ़ाया है तो फिर तो जिवें उथों उन्होंने काफर छुड़ा के तो मदीने पहुंचा दिता है फिर तो सानू इत्थे ना रहण देंदे। तवज्जो नहीं बन भाई उत्थे आंदे आ जी आइए साढ़े मुंडिया भी आते हैं कुड़िया भी आते हैं तुम भी इंग्लिश पढ़ो पढ़ो तुसा सानू कलमा पढ़ाओगी तो असा छेती मुसलमान हो जावे क्योंकि कौम आती है ना जी इंग्लिश ना पढ़ेंगे तो मुसलमान कैसे करेंगे चिश्ती तो बेवकूफ है। हुण मैं साबित करांगा कि चबल केड़ा जानदा ये तो हुणे इत्थे कट्टी कट्टा निकल जाना है भी चबल केड़ा खोता केड़ा है। मैं तेरे तो पूछना अगर कलमा रसूल वाला सच्चा होता तेरी इत्थे मुंज कुट गए उत्थे आंदे तेनु आण के इत्थे कलमा पढ़ा ते मस्जिद तेनु पा देने आ तू आके सानू मुसलमान कर पैसा तेनु असा देने आ वीजे तेरे असा लाने आ ओ झल्लिया एक कलमा इकरार वाला ला इलाह करी जाने पढ़ने लेकिन मनना नहीं उत्तर उत्तर आखी जाने ला इलाह ते विचो विचो आखी जाने सारे ठीक ने मर्दानिया भी ठीक है मुनिया भी ठीक है मौली जी जिथे को लगा लगा रहे किसी को कुछ नहीं आखना चाहिए जदों इंज का मुबलक हो भी बेईमान इंज का तबलीक करने वाला मुसला बन जाए फिर अमरीका फिर भी आंदे ने असा खुश तेरा दिया वो तू साडे विच वसी जा साडे कोल डरल भी लई जा ते खाई जा ते तुन्नी जा ते मौजा लई जा। हाँ जी फिर उन्होंने गुस्सा नहीं लगता कसम खुदा दी आंदे ने असा तेनू आप ही मसीत पा देने जे कलमा मदीना दा ताजदार वाला होवे हजरत उमर वाला होवे सिद्दीक अकबर वाला होवे मौला अली वाला होवे जबान ते भी होवे दिल ची होवे उत्तों आखना ला इला विचों भी आखना है किसे बातल नू नहीं मनना पट रगड़े देने ने हर बातल दे खिलाफ बोलने एक हक नू मनना वे फिर ब्यासी जंगा गल पै जांदियां नी। फिर सारे नाराज होंदे ने राजी नहीं होंदा कोई काफर कदी मुसलमान दे कलमे ते मुसलमान ते राजी हो सकदा खुदा ते राजी नहीं होया उम्मत ते राजी होया खड़ा तवज्जो नहीं फरमाई। तू आखेंगा चिश्ती ओए उत्थे मस्जिदां बणियां खड़ियां ने बरतानिया ते अंदर लंदन दे अंदर फ्रांस दे अंदर हर पासे उत्थे मस्जिदां ने तू आना उत्थे जाओ ही ना तबलीग करन वास्ते। सुन उत्थों दा कानून है सक्का प्यो अपनी बेटी नू कुत्ते खोते जानवर काफिर किसे नाल बदकारी करन तो रोके ना ते दो साल प्यो अंदर हुंदा है। पूरे यूरोप कंट्री दा एक कानून है वो आंदने है तुम आजादी में रुकावट डालते हो तुम तरक्की नहीं करने देते तुम हुकूक मारते हो औरतों की आजादी आजादी। अब्बा किन्ने साल अंदर होंदा है? अच्छा तो सक्का जमण वाला अंदर होंदा तो मुल्ला नूं तबलीग दी इजाजत है। वाह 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 है वाह भाई वाह सड़के जावा भाई वाह सड़के जावा इना मुबल्लगीन यूरोप तो सदके कलंदर इकबाल बोले इकबाल फरमांदा है अंग्रेजा दे मुल्क च तबलीग करनी दे कीड़ी दी आखे च सुरमा पवावना बराबर है। केंदी आखे च तुसी पवा लोगे? नहीं नहीं कोई सुरमच्चू कड्डोए हो जा की ख्याल है नहीं मिलदा तो मुबल्लगीन यूरोप से ले लो उन्हें कोले हो जा सुरमच्चू है वे
وہ جڑا کیڑی دی اکھ سرما پوا ہی لین گے سرما پوا لین گے یا اکھ نہیں رہنی یا سرمچو نہیں رہنا یا پواما والا ہی نہیں رہنا وہ خدا دے بندے آئے اقبال سیاح سی وچ رہ کے آیا سی ویکھ کے آیا سی اس اگے انتری نے کی پاگل بے وقوفا دے کام کیتی کھڑے جے اونوں انہاں نوں مسلمان کرن دی پے سوچدے جے جڑے تہاڈے نبی نوں آندے دہشت گرد تہاڈے قران نوں آکھن دہشت گرد سوچی آئی افغانستان مسیطاں تے بم وجن وجدے نے کنیا شہید ہو گئی نے قرآن ہی سڑ گئے کہ نہیں اچھا عراق مسجد ڈگدیا پہ کوئی نہ تے ملک دیا سڑکاں بن رہی نے کھلیاں موتروے بنتی پی اندیا مسیطا آ گئی نے تھلے سچی بولی تو سوچی آئی کہ جنہاں نوں انگریز نے اپنی تعلیم دی چس لائی ہے چس جیتے رہو جیتے رہو یہ مطلب قوم مسڑی پی جنہاں نوں چس لائیے اے تے ایتھے مسیح اس تعلیم نالوں قسم خدا دی کھوتے چارن والا چنگا اوئے جٹ بیٹھے جے ایمان نال دسو جنہاں نوں آندے نے یہ تو ڈنگر ہیں ہاں جی سکول والے ایویں نے ایک پاسے پینٹ والا باندر ہونا میں آنا ہونا میں ایک آخیا پتر ہے ایک کپڑے بھی پائی پھرنا ہے ٹوئے ٹبے بھی کدی پھرنا ہے مونج کٹی جی چنگے کپڑے نے تیرے ماں بہن دے اگوں ٹوئے ٹبے بھی کدی پھرتا ہے کپڑے بھی پائی پھرنا ہے تے جین دیا عذاب خدا دا اتوں گل اس لگی کھڑی ہو او کی گل گھوٹو آندے نے کی آندے نے ماں ایک نوں پچھیا میں پتر ناراض نہ ہوئی اسا دیسی جے بندے جٹ جائے اصا کسی کتے کے گل چاہیے ٹوٹا زنجیر کا رکھے کا ویکھیے نا اصا نے کسی کے کلے تو ترٹیا پھر سچی دسی تو کہندے کلے تڑائی پھرنا اے پاک پتر پہ جانا تعلیم لینا اگوں جناب کرسمس ڈے کی چھٹی ہوئی کھڑی کفر دے سبق کافر ہمارے بھائی ہیں سب بھائی حضور رحمت اللہ العالمین تھے حضور کسی کو کچھ نہیں کہتے تھے بالکل یہ تعلیم ہے اگوں پینٹ والا کھلار کے تے نال جٹ دی فوٹو دتی ہونی ہے جڑا کنک پہ وڈدا ہے اون دے نال کی لکھیا کھڑا ہونا ہے اون دا منہ انج بیچارے دا سنگوڑیا ہونا ہے تے جڑا پینٹ والا اونوں ہستا دکھاون گے ہاں کتاباں کھولو سکول والیاں اونوں ہستا وکھا کے تے تاثر کی دین گے جات جڑے نا یہ بچارے پچھا رہ گئے نے تے ترقی کون کر گیا میں کیا نکمے ٹٹو اور نکمے ٹٹو وہ لوکاں دا پہاڑ اور اچھی شلوار اور نیلا دلیل تے خوار پینڈو اے پینڈو بیٹھے نے اچھا کنک دیویں تے تو ایماندار دس تو نہیں دینا جڑا ایم اے پاس کر جاوی نا وہ پتہ کی آندا ڈیڈی خیر وہ ابا ہوندا دیسی وہ ہوندا ولائتی ہوں گل رلتی تو نہیں نا وہ پھر ابے نو آندا ابا ڈیڈی میں نے ایم اے کیا ہے اب میں وہی بی جی کروں میرا کوٹ نہیں ہوتا کام ابا آندا ہے چنگا اتری کا پڑھا بیٹھا وا میں ہلوا نو جانا میں ہوں ہلوا وا نہیں جی تنے میں تول وہ ہے انہیں کہ نہیں سچی بول کافر ساڈے نال ایویں دشمنی ماری اس آخو یہاں نکمے کر کے مارو کام کرن والیاں نوں سمجھن برا پینڈ یہاں تمہوں سمجھتے ہیں پینڈو تن سن اچھا تو کنک دئیے اسی چال چاول دئیے اسی سبزیاں اج تو بعد تو سانجے پینڈو آپا وا بے شعور ہے لہذا بے شعوریاں دی شاید شعور والے نہ کھان ٹھیک ہے اج تو بعد تسان شہر کوئی شہ نکلنی
میں وینا شہر والے سلنسر چٹ چٹ کے گزارا کیویں کردے نے چکھے بے ایمانو نا مرادو کتا کھاوے جتھے اوتھے پچھانی کھاوندا تے 7 لاکھ فوج نکمی بیٹھی ٹیکس لا لا کے قوم نو مجھ کٹ کے کھا دیا وا سڑکاں دے اوتے 24 گھنٹے پولیس کھلوتی ہے گڈی لنگے ادھر آ اچھا جے بندیاں دے سامنے آن لگے تینے آکھیا ادھر آ ونا مراد آ پچھلے پاسے کیوں لے چلوں ہے آکھے تھے چلو چل اگو تو ہر شے صاف رکھیا کر قسم خدا دی کر کے آنا جے کتا نہیں نہ لنگن دیندا آہ صورت حال ہے انجھے کہ نہیں سچی بولی جی حالے بھی نہیں بولنا تو تینو اللہ نہ بلاوے مول ایمان نال میں آنا سنوے ساڑے حوصلے بڑے پارے جی بڑے وہ تگڑے حوصلے میں کھوتی دو تے پار پائے جانا کھوتے دو تے چوکھا تو بھی بائے جانا بائے جانا کہ نہیں پا کے ویکھ لے سویرے کھوتے دو تے پتھے چوکھے پائے جانا وہ آندا بیٹھا میرے کو جاندے نہیں تو رہا جاندے ہی لیکن صدقے جاواں ساڈی قوم تے بھئی اینا دا لک بڑا تکڑا ہے اوئے اوئے اے بان دا نام باوے جنہ مردی باہر پایا جاوے اج ویکھ کنے تھانے نہ تے پولیس کنی پئی ایک تھی پہلے تھانے تھانہ پولیس پھر آ گئی ٹریفک پولیس پھر آ گئی گشتی پولیس کیڑی اندر پٹرولنگ پٹرولنگ اچھا پھر آ گئی ایلیٹ فورس پھر موتروے پھر رینجر پھر کمانڈو کنیاں نے تو بیٹھا ہے کھلوتے اور پائی آؤں اور سوے تگڑا نہیں نا صدقے جاواں تو میں نے ایک گل چیتے آگے ایک بادشاہ سی انہیں بڑے ٹیکس لائے قوم تنگ آئی باہر دے ملک جان لگ پئی بیڑی چلنگنا ہوندا سی قوم نے بادشاہ نے وزیراں نو پوچھا او سناو ٹیکس جو لائے نے قوم روئی ہے انہاں آکھیا چار دن ایویں اوواں کردے رہے نے بارہ ہن پچا گئے نے انہیں آکھیا بیڑی دا ٹیکس لاؤ ہن بیڑی تے بھی ٹیکس لگ گیا چار دن پھر اوواں پھر چپ بادشاہ آکھیا انج کرو ہن جڑے واپس کما کے آوندے نے نا انہاں دے سر چ پنج پنج لیتر میار مارو کنے ਉਹ ਹੁਣ ਕਮਾ ਕੇ ਜਦੋਂ ਆਉਣ ਨਾ ਤੇ ਪੰਜ ਪੰਜ ਖੱਲੇ ਮਾਰਨ ਅਮਲੇ ਵਾਲੇ ਤੇ ਖਾ ਕੇ ਤੇ ਵਾਪਸ ਹੁਣ ਬਾਦਸ਼ਾਹ ਇੱਕ ਦਿਨ ਜਲਸਾ ਕੀਤਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਸੱਦੋ ਮੇਰੀ ਕੌਮ ਨੂੰ ਮੈਂ ਪੁੱਛਾਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਕਲੀਫ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨੇ ਤਕਰੀਰ ਕੀਤੀ ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੇਰੀ ਕੌਮ ਮੈਨੇ ਕੌਨ ਸਾ ਕੰਮ ਹੈ ਜੋ ਤੁਹਾਡੀ ਤਰੱਕੀ ਕੇ ਲਈ ਫਲਾਹ ਬਹਬੂਦ ਕੇ ਲਈ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ ਹਮੇਸ਼ਾ ਤੁਹਾਡੀ ਫਲਾਹ ਹੀ ਚਾਹਤਾ ਹੂੰ ਮੈਨੇ ਯੇ ਕੀਤਾ ਵੋ ਕੀਤਾ ਮੇਰੇ ਮੁਲਕ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਤਕਲੀਫ ਤਾਂ ਨਹੀਂ ਹੈ ہوں سارے چپ پاکستانی تھے نا سارے چپ اخیر ایک اٹھ کھلو بابا ایک اٹھن لگا انہیں آخیا میں اٹھن دے ہوئے وہ بندے آخیا بہ جاؤ کیوں مروں انہیں آخیا مرنا ہے تو مرن دو میں اٹھنا ضرور ہے اٹھیا آتا بادشاہ سلامت ایک دکھ ہے سانو انہیں آخیا کہدا کہن لگا اصا کما کے باہروں شام میں گھر آنا ہوں تو لتر مارن والے نے تھوڑے تو کھان والے نے چوکے اصا بڑھیا تو بھی تو کھلے کھانے ہوں نے تو تھوڑی مہربانی لتر مارن والے ودا دو آ دکھ ساڈا دور ہو جائے وہ پہلو روندے سا ایم این اے ایم پی اے ہوں آ گئے ناظم آ گئے وہ پتا نہیں ساری قوم کے سر چ لتر مارن والے دن ب دن ودتے پے ہالے پتا نہیں کنے ک ودنے اگوں قوم مڑ تیار کھلوتی ہوتی بلیا قسم خدا دی کر کے آنا اصا کلمہ جو صرف پڑھنا پہ منیا نہیں جے کلمہ ساڈے دل چ ہوندا نہ تیرے ملک چ کفر دا قانون چل سکدا نہ ایتھے کسے کافر دی عزت ہوندی نہ کسے مسلم دی ذلت ہوندی نہ قرآن نالیاں چرلدا اخباراں تے قرآن نالیاں چرلدا پھردا ملونڈے ڈرامے رچائی پھردے نے آکھے جلوس کڈو امریکہ نے قرآن پاک کی بے حرمتی کر دی نالیاں چھٹیا سو میں آکھیا مردودو تساں تے روزانہ سٹی کھڑے ایمان نال دس ہوئے
قرآن دے ایک حرف دی بے عزتی وی اونی پورے قرآن دی سمجھے گا نا تے پورے قرآن دی بے عزتی تاں وی پورے قرآن دی انجے ہے کہ نہیں ہن اے تے نہیں ہو سکدا نا کوئی بندہ کسے دے پیو دے کان تے لتر مارے تے پتر آکھے چلو کان تے ماریا تو ابے نوں تے نہیں ماریا ہن ایمان نال دس اخباراں دے اوتے روزانہ ترجمہ قرآن دا ہوندا ہے سچی بولی جدو ٹردا اخبار تے کیویں ہوندا ہے کیویں بنڈل سٹدے نے نال ننگیاں تصویراں ہوندیاں نے رنناں دیاں پھر تھلے سٹ کے اوتے بہ رہنا بساں دیاں سیٹاں وچ تھلے سٹنا ہے پھر پیراں نال قسم خدا دی کر کے آنا پھر رلنا ہے جدو کسے آن کے تے ونڈنا ہے اخبار تے آ صورت ہونی سٹدے نے وے اچھا انج سٹن قرآن پاک نو تے پھر جدو کوئی پڑھ لوے جھوٹھی لانتی خبر یہودیت دی تے پھر قرآن بن جاندا ردی بن جاندا پھر کدے جاندا ہے اے نالیاں دے وچ اپنے ملک وچ آلو چھولے وچ پائی کھڑے نے تے کافر چا نالیے چھٹیا تے اگ لگی کھڑی جلوس کڈو جلوس کڈو انہاں تاں اوتھے بے حرمتی کیتی اے انہاں نو پتہ ہے مر چکے نے اے بےمان نے میرا اتے اتے کلمہ انہاں نو اندر اسا تعلیم اپنی نال بےمان کر چکیا غیرت انہاں دی کر چکیا ہن جے مرضی پہ لٹاڑاں گے کدی سر نہیں چک سکدے کیونکہ سر چکدا ہے تے زندہ چکدا ہے تے زندہ او ہوندا ہے جنوں غیرت دین ایمان ہر شے دی فکر ہوے ذرا بول چا سبحان اللہ دعا کر صدقہ مدینہ دے تاجدار دا رب العالمین اسا مسلماناں نو ایک لا الہ الا اللہ نو سمجھن دی توفیق چ بخش لا الہ الا اللہ وچ کفر نال جنگ ہے بس اور اکبر فرماتے ہیں تعلیم جدید سے ہوا کیا حاصل کفر کے ساتھ جنگ جو ہی نہ رہی اس حدیث کا مطلب بیان کریں یا جبریل قل بے صاحب الوجہ انور والجمیل اظہر الخوض الکوثر و شباد غطا مکن و منظاری و جاتی لازاری یہ حدیث ہی کونی اپنی بنائی کھڑیں گے حضرت ابراہیم علیہ السلام کے والد ماجد کے مومن اور مسلم ہونے پر قرآن و حدیث کی روشنی میں وضاحت فرمائے آپ سرکار دے والد مومن والد مبارک جڑے سن تارک ہونا دے نام سی ساڈے اکثر علماء کرام متاخرین دا فتوائی ہوئی ہے کہ وہ صاحب ایمان سن صاحب توحید سن اور آزر دے نال ابی دے نال آزر دا لفظ بولن دا مقصد قرآن چی یہی ہے اپنے باپ آزر سے کہا آزر نام نال کیوں لایا ہے رب نے نہ دسن مقصود سی کہ پیو دا نام کی اوتھے صرف دسنا مقصود سی کہ باپ ایتھے چاچے واسطے بولیا پی جاندا ہے تے باقی آپاں نو اپنے پیو چاچیاں دی سوچنی چاہیے مولانا سید احمد اسد فیصل آباد والے ان کے ساتھ جو آپ نے مناظرہ فرمایا تھا اس کی وضاحت فرمایا مناظرہ تو نہیں سی ہویا فون دے اوپر گفتگو ہوئی سی ایتھے مپال کے آیا سی پروفیسر ہے وہ پروفیسر ہے وہ سکول دے حق چ میں یہودی سکول یہودیت دے خلاف ہاں سکول دے خلاف ہاں علامہ اقبال وانگو امام احمد رضا بریلوی وانگو پیر سید مہر علی وانگو اعلی حضرت شیر ربانی وانگو میں اعلی حضرت شیر ربانی دیا کتاباں خطبات شیر ربانی اعلی حضرت شیر ربانی دیا تقریرا میرے کول پیاں نے لاہور دیا چھپیاں نے پوری کتاب ہے خطبات شیر ربانی جس سے آپ نے فرمایا بلیو تعلیم سے مراد علم دین ہے فرمایا جب سے یہ سکول کا علم آیا ہے اس نے بے ادب کر دیا ہے مسلمانوں کو وہ ہے سکول دے حق کے چھوڑ میں موٹی جی گل جاننا وہ پروفیسر ہے میں مولوی ہوں الپروفیسرون وراثت الیہود والعلماء وراثت الانبیاء پروفیسر یہودیوں کے وارث ہیں اور عالم نبی کے وارث ہیں تو میں ایک اور شاید بھی جاننا ایمان نال دسیا جے بوشنوں تے یہودیاں نو پتہ لگے کہ او فلانا جڑا ہے نا او سید اسد جڑا ہے او سکول دے حق چے تے چشتی سکول دے خلاف ہے یہودی عیسائی او کیندے تے راضی ہون گے سچی بولی ایمان نال گل حق دی جڑی ہے نا اوندا ساتھ دینا ضروری ہوندا ہے جو تیرا دل فیصلہ کرے او جواب من چ دے آشا باش میرے تے انہاں ناراض ہونا ہے انہاں آکھنا لے اسا جس تعلیم تے پیسہ پہ لاونے آئے مولوی اونوں چلن نہیں دیندا
تے جن دے تے کافر راضی ہوئے وہ منافق ہوندا مومن نہیں ہوندا توجہ نہیں فرمائی اللہ دا قرآن فرماندا ولن تردا عنک الیہود ولن نصارا حتا تتبع ملتہم فرماندا اے مسلمان لوگ تواڈے تو یہودی عیسائی کدی راضی نہیں ہون گے جنہ چر تساں انہاں دے دین تے نہ چلو جے او صحیح دسا تے راضی نے معلوم ہویا انہاں دے دین تے چلن والے او دے تے بش راضی ائی میں دعا کرنا مدینے والا میرے تے راضی ہو جاوے میں تو موٹی جی گل جاننا انہوں آخ کبیلیا اپنے ایمان دی خیر منا تیرے تے پچھلا ماما راضی ہویا کھڑا ہی توجہ نہیں ہو کسی اور سنے چس دی گل ایویں مزے دی سید اسد دے والد پیو سید اسد دا مفتی محمد امین فیصل آباد والے انہاں دی کتاب ہے مقالات امینیہ حصہ دوسرا اندے ویچ باپ نے لکھیا ہے مسلمانوں نو تباہ کرنا استے انگریزاں نے سب تو وڈا ہتھ کنڈا جڑا استعمال کیتا ہے وہ سکول کالج دی تعلیم دا ہے لو ایک پاسے پیو جے تے ایک پاسے پتر جے ہن جندی مننی مان اگر حوالہ غلط ہوئے میں زبان کٹا پروفیسر سید اسد ایتھے مائے تھے یزید اسد بنواندا رہیا جے مووی مپالکے دے وچ اندے پیو نے مووی دے خلاف پورا رسالہ لکھ چھوڑیا اے میں انشاءاللہ اون دی مونج جدو پھر مپال کے جلسہ کیتا پھر کٹاں گا سیانے اندنے سنیار دی ٹھوک ٹھوک تے لوہار دا میرا وجدہ ایک کوئی ہوندہ اللہ دی میر باندر دے وجدہ بابا ستھرا ہے اونج جڑا فون تے میں اندنے گل کیتی سی او جڑا میرا موقع پہ مان بیٹھا میں آکھے ہوئے کفر دا قانون چلا منا ہے دی ملازمت کرنی پاکستان دا امریکہ دا قانون بریٹش لا ہے نا انگریزاں دا قرآن حدیث کا قانون تے نہیں نا تیرے ملک دا میں کہہ جڑا ایندی ملازمت کرے ایندے وچ شامل ہوے ایندے وچ شامل ہونا واسطے تعلیم حاصل کرے او دس کون ہے تے اون دے بارے دس کی ہے آکھن لگا تو کفر ہے تے میں گیا نا اللہ دے بندے سچی گل کدی لوک سکدی ہے موچ گھر پر ٹیلی ویژن رکھنے والا دجوس ہے یا نہیں میں تے ایک کو جاننا ایمان نال دسو کسے نو آکھو تیرے گھر وچ میں کنجر کمینے ہندو سکھ یہودی عیسائی چوڑے چمار کمی سارے لے آونے نے کپڑے پوا کے یا ننگے کوئی آون دے گا گھر سچی بولیا جی ایمان نال اچھا کپڑے پا کے بھی نہیں آون دینا تے شیشے دے اولے تے سارا ٹبر آ کھڑا ہے تے کپڑے لا کے بابا جی آندے نے کپڑے لا کے ہائے ہائے میں موڑا نہ ہوں سنو اے ہر برادری دا ایک جھنڈا ہوندا ہے عیسائیاں دا اپنا جھنڈا ہے تے وہابیاں دا اپنا ہے تے شیعاں دا اپنا ہوندا ہے تے بے غیرتاں دا جھنڈا کیڑا ہے آخر ایوی تے ایک برادری ایوی تے ایک مبارک برادری ہے نا پیر وار شاہ فرماؤں دا کنجر سوئی جو غیر تو باج ہون جی میں بھابڑا بنا آشنا نہیں ہوئے کماری سوئی جو کرے حیا بہتا نیوی نظر دباج زبان ہوئے سیاہ جتھے ہوئے نا انٹینا یہ جھنڈا ہی بغیر سیدھا سادا جھنڈا ہے یہ سب باری سمجھی سلے مکالا ملی سا باپ کے آنکھ دا ہوندہ ہے او نام مراد ننگا ہو کے تے جفی پائی کھڑا ہوندہ تے ڈیڈی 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 ہوندہ نام مراد بغیرت اببا ہوندہ غیرت تڑا او ڈیڈی انگریز ہوندہ رہے نا تے انگریز سے بغیرت تے ماں سکی نال بدکاری کردہ ہوندہ نال تو بغیرت دنیا جو ہوڑی سکتا ہوں ڈیڈی آخد ہے بیٹی نو بیٹی پاک دیکھو خوب ایکشن ہے کیوں استا تباہ نہ ہون کیوں استا تباہ نہ ہون میرے ایک بیلی نے شاہ صاحب لاہور دے انہاں کول ایک بندہ آندا شاہ جی ایک تویز تے لکھ دیو انہاں کہا دا اے میری بیٹی خراب ہو گئی
شاہور آگو آ کے انہیں آخیا اچھا سکولے جانے انہیں کیا کار ٹی وی ہوئی کہنا تو فرمان لگے دوویں کام تو چھڈ دے انہوں گھر بٹھا دے ٹی وی کٹ دے میں تویز لکھ دینا اگو کہن لگا شاہ جی جی دوویں کام کر لے تو دھی تے اپنے آپ ٹھیک ہو جانی ہے تہاڈے تویز دا فائدہ کی مطلب یہ نکلیا سمجھتی سارا کچھ ساری تباہی شاہ اور اگو کہن لگے بیلی آج دونوں کام تو کرنے نہیں نا تو مڑ میرا تویز فاٹک نہیں جڑا تیری دھی دے گزر کتوں لب لیا بھی شیر خدا دے چودویں صدی دا تور پھریا تے اٹھ گئی جہان تو میری میاں دھیا ماپیا تو محبر منگنی رنا مرداں تو گئی ویر میاں گنڈی رن دا پتر دلیر بنیا تے گلاں پرے وچ کر دے ٹھیر میاں نیوی پا کے لنگ دو شیر کیا امام مسجد تجوس ہو تو اس کے پیچھے نماز پڑھنی چاہیے یا الگ پڑھنی چاہیے جڑا امام گھر والی ہوندی بازار پھرے سکولوں میں چیدے ہوتے جاوے پردہ کر کے گھر نہ بوے اس امام دے پیچھے نماز جائے نہیں جو آدمی اپنی بیوی کو پردہ کروانے کی کوشش نہ کرے کیا وہ غیرت مند ہے یا بے غیرت ہے پکا بے غیرت مولا علی مشکل کشا ولایت کا شہنشاہ آپ فرماتے ہیں الا تستحیون الا تغارون یترک احدکم زوجته بین الرجال تنظر الیہم وینظرون الیہا فرمایا کیا تمہیں حیا نہیں آتی تمہیں غیرت نہیں آتی اپنی عورت کو غیر مردوں کے سامنے چھوڑ دیتے ہو وہ غیر مردوں کو دیکھتی ہے غیر مرد اس کو دیکھتے ہیں کیا تمہیں حیا غیرت نہیں آتی معلوم ہوا ہمارا علی بھی غیرت والا ہے علی کو ماننے والا بھی غیرت والا ہوگا اونج دالا ایڈا دالا چھڈی پھر قوم دا لیڈر تے دھی کتھے آج انٹرویو دے رہی ہے میں کہ انٹر ہو گئی لا جا اسمبلی چ میں کہ مردو دو اسمبلی چ او بیٹھے نے جتھے کتی وڑ جاوے تے او وی نہیں بچ سکدی پر نا مرادو زمانے دے چھتے پھوکے دے اوتھے کٹھے ہوندے نے تے پتہ نہیں انہاں دیاں کیویں بچن گیاں اے صدکے جاوا اوتھو ابا ایتھے ستا ہے جی اسمبلی چ ابا ایتھے سجدہ کرتا اسمبلی پوچھ ابا یہ نماز کے ہو جائیے جیڑی دھی نہیں بچاؤ پی آج جی میں ویکیا قسم خدا دی آج جا رہے ہیں دیو بس تے بوے اے دو گٹھاں دا بوا سی تے تڑی سی جی میں ککڑی تڑی ہوتی ہوئے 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 میں کیا ہوئے ظالما یہودیاں کنال دے گھر چوکٹ دیئے پانچ مرلے دے گھر چوکٹ دیئے آکھے آزاد نہیں پابند ہوئی بیٹھی تے بس دے بوے چا تاریے دو گٹھے تے پھر نہیں پی سکتی اوکھی پی پھر دیئے تے پوچھو کیے آزاد ہو گئی دشمنی ماری ہے یہودیاں ساتھ میں ہمارے گاؤں میں دو
دواب جو چالیس ایک سو چالیس چینل پر مشتمل ہے, یہ ہمارے گاؤں کی مرکزی مسجد کے سامنے چل رہی ہے. نمازی حضرات نماز پڑھنے کے فوراً بعد یہاں پر بیٹھ کر فگر فلم وغیرہ دیکھنا شروع کر دیتے ہیں. ان کو اس کے بارے میں بتائیں, انہوں نے اس بارے یہ دساگا کہ امام سمیت بیٹھا کرو, کلے نہ بیٹھا کرو. اور جدو گوں جو کھاونا ہے مڑ کٹھے ہی کھائیے. امام نے رکھے, اچھا سارا آوے دا آوے چٹ. جنہ دی تعلیم پتر تسا یہ پر ہوں جی کہ مسیح تے سامنے ٹی وی ہے, حوصلہ کر سکول ران دے مسیح دے وچ چلن گے. ہاں جی ادھر امام کرے گا اللہ اکبر, ادھر لگا ہوئے گا جب تک نہ پڑے عاشق کی نظر. پھر ہونی ہے ترقی بے لیا, ہالے کام ترقی چ نہیں آیا. ہوں امریکہ انہیں نماز نہیں پڑھائی, ایک عورت ایک بندہ ایک رن ایک بندہ ایک رن ایک بندہ, سپ کیسی سونی ہے. امامنی انہیں بنائی ہے, جس قوم نے سارا کچھ یہود کو لینا ہے انہاں کول سارا کچھ لینا ہی پینا. امامنیاں بھی آن گیا ہاں. اس واسطے دعا کرو شالا رب چاہی ہدایت دے. میں تینوں اج آخری گل سمجھاواں ایمان نال. اس وقت دنیا کنارے تے کھڑی قرآن حدیث دی روشنی وچ تینوں پکی گل پیا کرنا, کوئی پتہ نہیں ہے زمانہ کتنے غرق ہوندا ہے. ہر گھر اس لیے رب نال جنگ وچ مصروف, مسیت والے باہر والے تھانے تے اتے تھلے ہر جگا رب نال جنگ. بزرگ لوگ فرما نے جڑی ہون جنس سکول بئیمان بنتی ہے پی نا, یہ لگن نہیں لگی نہ پہلو یہاں دیا نوکریاں جہنم لگن گیا. یہ جڑی ہون جنس پڑھتی پی ہے نا, یہاں دیا نوکریاں جہنم لگن گیا. یہاں بالکل توں لاون کی تین لوڑ ہی کو نہیں, یہ لگے لگائے یہاں کا حشر ویکھی کہ قسم خدا دی یہاں کے جنازے پڑھنے والے بندے کو نہیں لانے. اس حد تک حشر ہونا جتھے رب دے قرآن تے رب دے محبوب تے پتہ نہیں کی کوشش دنیا چاہاں بیزتیاں کرا چھڑیاں رلا چھڑیاں تے رب نال جناب دین نال کر چھوڑیا ہے. اس واسطے نہ مطمئن نہ ہوئی کہ رب سانو بڑا کے بھول گیا ہے, نا جس سانو پیدا کیتا ہے وہ خبردار ہے, ویکھدا ہے پیا کہ کی کرن دا ہے. اس واسطے اپنے آپ پہلو ہی سوار لو, اپنے آپ پہلو ہی سیدھا کر لو تاکہ ہور نہیں جے کوئی وقت آوے تے اللہ ایمان تو سانو بخش چھوڑے نا. آخر دعوانا الحمدللہ. ساڈا مشکل لیکن اینو نا مراد سکولی لکائی بیٹھے نے لفظاں وچ لکایا. اور ویکھو سجنوں جنوں انہاں لانتیاں ترقی دے تہذیب دا نام دے کے قوم نو پھسایا ہویا ہے, انہاں دی تہذیب تے ترقی دی آخری گل پیا کرنا. آ کتاب آ گئی ہے پاکستان دے بازاراں دے وچ, جنسی بے راہ روی اور قوموں کا زوال, پروفیسر چودھری اختر علی کالس نے لکھی, نگارشات لاہور والے چھاپی. اس نے لکھا ہے کہ انگریزاں نے کوئی شعبہ جیڑا انہاں ترقی دے نام تے پیدا کیتا ہے اے جا نہیں جندے وچ زنا دا کاروبار نہ ہوندا. کی دفتر کی بساں کی جہاز کی جناب جی ہاں جی فون دے دفتر دے کی جناب سکول کالج سرکاری غیر سرکاری. تانوں صرف دو ایک دو حوالے سنا دینا, سنا چھوڑا سنانا اس واسطے پیا وا کہ مت ہو سکتا ہے کوئی بچ جائے, کوئی بچ جائے. بچنی اوکھی تے لگدی ہے, بچنا اوکھا لگدا ہے کیونکہ ہر پاسوں والے ٹیکھڑے نے لانتی ساڈی فکر ماری کھڑے نے. صفحہ نمبر 140 دے اوتے لکھتا ہے گرلز کالج اور یونیورسٹیوں کے ہوسٹلوں میں بھی عفت و عصمت کی حالت بڑی ناگفتگو ہے. تعلیمی مدارس میں چونکہ طالبات پڑھی لکھی ہونے کے ساتھ ساتھ خوبرو اور نوجوان بھی ہوتی ہیں, اور شو بزنس سے تعلق رکھنے والی لڑکیوں کی نسبت قدرے سستی بھی. لفظات غور ہوئے ذرا, یہ مسلم قوم رہ گئی ہے جنہ دے کدی کتاباں وچ
عزت پاک دامنی دے واقع آن دے سن تے کافر پڑھ کے او بھی عزت والے بن جاندے سن. شو بزنس جان دے ہو یعنی چکلے چکلے تے بان آلی جڑی اے او مانگیے تے شکول دی لڑکی آکے سستی مل جاندی. یہی وجہ ہے کہ ان کی ڈیمانڈ بہت زیادہ ہے. ایسی شدید ڈیمانڈ کے باعث طالبات کے ہوسٹل فحاشی کے اڈوں کا روپ دھار چکے ہیں. او میں آندا سا چکلیاں تو بیڑے تے لڑدے سن تے ہن پروفیسر اے کتاب اے گورنمنٹ نے تصدیق کیتی سنسر ہو کے بازار چاہیے. اگے کچھ عرصہ قبل جناح میڈیکل کالج لاہور جان دے ایک طالبہ نے روزنامہ خبریں کے ایڈیٹر کو ایک خط لکھا تھا جس سے کالج کے ہوسٹل میں ہونے والی غیر اخلاقی سرگرمیوں کے متعلق اہم معلومات حاصل ہوئی. خط کیا ہے؟ لڑکی لکھ رہی ہے میں اس امید کے ساتھ آپ کو یہ خط لکھ رہی ہوں کہ شاید میری آواز سن کر کچھ کر سکے اور مجھ سمیت بہت سی لڑکیوں کا بھلا ہو جائے. جناب عالی والدین اپنی بچیوں کو ہوسٹل میں اس لیے بھیجتے ہیں کہ ہوسٹل کی چار دیواری میں ان لڑکیوں کی عزت و آبرو محفوظ رہے. دیوارا تو ہوتی ہی نا لیکن یہ دیواروں میں نا جو میں چکلے نہیں ہوں گی. لیکن انہیں یہ معلوم نہیں ہوتا کہ ان کی بیٹیاں یہاں کس قدر غیر محفوظ ہیں. معلوم ہوتا ہے ہوں تو سارا پتا کی خدمت ہوں یا وہ کس حال میں رہ رہی ہیں. جب یہ لڑکیاں اپنے ماں باپ کو ملتی ہیں تو مجبوراً انہیں ہرگز نہیں بتا سکتی کہ وہ کس کے ہاتھوں کھلونا بن چکی ہے اور ان کی عزت خاک میں مل چکی ہے. میں خود گزشتہ عرصے سے کسی کے ہاتھوں کا کھلونا بن کر اپنی عزت کی نیلامی کرتی رہی ہوں. خط ہو سکتا ہے خاتا ہمیں لکھ دیا ہو لڑکی نے. خط موصول ہونے کے بعد خبریں کی ایک ٹیم نے کالج کا سروے کیا. کیڑا کالج؟ فاطمہ جناح میڈیکل کالج. اور سروے کے دوران خط میں لکھی ہوئی تمام باتوں کی تصدیق ہوئی. بعض لڑکیوں نے اپنا نام بتانے سے گریز کرتے ہوئے بتایا کہ یہاں بہت سی لڑکیاں بعض خواتین اور کرپٹ لڑکوں کے جھانسے میں آ کر اپنی عزت نیلام کر چکی ہیں. بعض اوقات انہیں پھنسا کر قابل اعتراض تصاویر بنا لی جاتی ہیں بلو پرنٹ بننے. ہاں پھر ساڈے مسلمانوں دیا ننگیا فلما جی ساڈے انہوں دیا ویندے نا پھر انہوں دیا سکولوں دیا فلما وہ ویکتے ہیں. اس کتاب پوریاں داستانہ نے جی میرے کو تقریباً 16 نسخے اس کتاب دے ہیں. وہ رحیم یار خان والے سنگیاں منگائی نے لیاقت پور تو رحیم یار انہیں آخیا جی اتنے یونیورسٹی والے منڈے آدھے سانو کتاب پہنچاؤ. تو میں چلیا اتنے کل پرسوں میری ان شاء اللہ رحیم یار خان تقریر اتنے وکھاوا گا ویچاں گا دیا گا. یہ ساتھی نال جڑے ہیں وہ ویچتے ہیں لیکن ہوں نسخے تھوڑے نے اگاں جانے نہیں تو میں تمہیں کچھ نہ کچھ دے چڑھ دا. انہیں بلیک میل کیا جاتا ہے جبکہ کچھ لڑکیاں رضامندی سے عصمت فروشی کا کاروبار کرتی ہیں. اس قسم کی لڑکیاں چوکی دار کی ملی بھگت سے چھوٹے دروازوں کے ذریعے رات گئے تک باہر رہتی ہیں. چھوٹے دروازوں کے ذریعے چوکی دار دنال رل کے وہ جڑا لئی کھڑا بار کلاشن کوف تو سمجھا بھی یہ ساڈی بچاؤں گا پیا جی جی یہ بچاؤں گا نہیں یہ گواؤں گا یہ پیسہ چاہیے. بعض اوقات رات کو واپس بھی نہیں آتی. میٹھن عزت دے آرتی منڈی لئی پر کچریاں پہ آ گیا لڈ ویندے ڈلاں سائیکل تے تے وچ جیپاں وپا ویندے لا پاؤڈر میک اپ شیمپو کر ہار سنگار کھڑا وے مخصوم کھلے واہ گدڑے دے او چن چن پتیا کھا وے نے عزت لوٹ برباد کرن ہتھ فیس نال کما وے واہ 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 سنگیا واہ واہ سنگیا اور لئیے ترقی پتہ نہیں کیویں مرنا تے کیویں رب نو جواب دینا دوزخ تو تیار ہوئی پئی ہے نا. ہاں ہاں لیکن میں تانوں آکھیا سی یہ تحریک شیطانی موضوع کیڑا میں آخیا شیطانی اللہ دے قرآن نے گل تو ساری سمجھائی ہے سب ایمان جو گیا قرآن نے بھی سمجھ والی بول سمجھا میرے جانے میں نہیں پتنا کہ
شیطان نے بابے آدم تے اما حوا دے اگے قسم کھا دی آکھن لگا میں تہاڈا خیر خواہ رہا ہوں میں تہاڈی خیر چاہنا ہوں اتے کی رب سونا فرماندا ہے وقال لا نہ ہے رب کلا رب تو نے تارو کیا ہو دانے تو جے کھاو گے تو فرشتے بن جاؤ گے یا ہمیشہ جنت وچ رہو گے تے تارو کیا ہے تسا کھا لو تاکہ جنت وچ ہمیشہ رہو تو فرشتے بن جاؤ پاک اوئے ہوئے ڈی شان والے کرو گے ترقی قرآن ہے نہ ہوئے میں زبان ایویں نا دشمن رب سونے انہاں نو جنت وچ رکھیا سی تے فرمایا خیال کریا جے آدم اے تیرا تے تیری گھر والی دا دشمن اے خیال کری اونے آن کے کیڑا دا کھڈیا کہن لگا قسم دے کے بھئی بھئی میں اک تے میں تہاڈا خیر خواہاں میرے دشمن سمجھنا بس اساں دشمنی تہاڈی چھڈ بیٹھے ہاں او جویں انگریز آندے نے بس بھئی اب دوستی کا ہاتھ بڑھائیے دشمن نہیں یہاں کی دشمنی نکل سکتی ہے تو مجھے قرآن جھوٹا ہے توجہ نہیں فرمائی اکل ماری گئی ہے پر اکل ہوے تے کم ہوے نا پھر نا جی رب فرماوے یا ایھا الذین آمنو لا تتخذوا اليهود والنصارى اولیاء ایمان والے یہود و نصارا نے دوست نہ بنایا جو اب وہ جب دوسرے کے دوست نے تہاڈے نہیں جڑا تہاڈے وچ وہ نہیں بنا دے گا انہاں بھائی بھائی انڈا توجہ نے فرمائی اچھا رب فرماوے دشمن نہیں قرآن فرماوے دشمن نہیں تے قرآن دی گل ہمیشہ واسطے غلط ہو سکدی نہیں جے ہن تو اسا کی انگریز دوست تو بھئی ہن دشمنی چھڈ بیٹھے نے ہن واندے نے بھی بس توبہ کر لئی صلاح الدین ایوبی نال تے تواڈے پچھلے نال ٹھیک ہے ساڈی جنگ رہی ہے لیکن بس ہن مولوی مولوی جی ہن مدرسے چ جو چن ہے پی پی جی جی اسا ہن تیرے دشمن کونا ملہ آکھے بالکل ٹھیک ہے ہن دشمنی چھڈی کھڑا تے ملہ کافر ہے کیوں جو جے انگریز دشمنی چھڈ جاوے تے پھر قرآن غلط ہے توجہ نہیں فرمائی یار ماشاءاللہ جی میں نو ایک آکھن لگا چشتی سر سید دے دور وچ انگریز نماز پڑھاؤندے سن علی گڑھ یونیورسٹی وچ خود سویرے پابندی نال آندے سن نماز پڑھو میں کہ اوئے اندا کی مطلب نکلیا کہ ویکھو نا ہن اندا مطلب اے نکلیا بھئی او واقعی سانو دین تے چلاونا چاہندے نے میں کہ اوئے اونتری دیا کافر نماز پڑھا کے وی تانوں کافر کر لیا اکھے کیویں میں کہیا اس تاں پڑھائیے کہ اینو میں پڑھاواں گا تے اے سمجھن گے دین دے خیر خواہ نے تے قران تے رسول اللہ سانو فرما گئے نے کہ تہاڈے دین دے تے تہاڈے ہن دشمن تے خیر خواہ نہیں اے کبھی تہاڈے تے راضی نہیں ہو سکدے تہاڈے دین تے راضی نہیں ہو سکدے تے ہن جے تساں سمجھو گے اندروں کہ ساڈے دین دے خیر خواہ نے تے تساں قران دے نبی دے رب منکر میں مرادا کافر نماز پڑھا کے وی تینو کافر کر لیا ای جنے سمجھ لیا کافر خیر خواہ ایمانو فارغ ہو توجہ نہیں فرمائی ایمان نال دسو جے دوست نے تے ہن تانوں کیوں بامن مارن دے اچھا ایک شیطان کہن لگا خیر خواہاں دوسرا آکھن کی لگا جو میاں جڑا روکیا گیا نا تانوں تاں روکیا رب نے کدھر فرشتے نہ بن جاؤ ایک کدھر جنت تے ہمیشہ نہ رہو ہاں ہن تساں کھا لو گے تے پھر جنت وچ باہر نہیں نکلنا پھر ایتھے رہو گے ہن قسم نال کھادی اونے قسم ہن بابے آدم علیہ السلام نے قسم رب دی پہلے وارا سنی سی کہ کوئی کھاندا ہے پیا پہلی وارا سنی سی آپ دے ایمان اے فیصلہ کیتا ایمان دی سادگی نے اے فیصلہ فرمایا جنوں آنکھ محبت نے فیصلہ فرمایا کہ یار ہووے رب دی مخلوق تے اپنے رب دا نام جھوٹی قسم وچ لوے
یہ کیوں ہو سکتا ہے؟ مرو یقیس والا نفسی حضرت آدم کو یہ سمجھ دے سر آپ کہ جنہیں میں ممکن ہی نہیں کہ میں اپنے رب کا قسم پوری کروں گا تو یہ نہیں ہونا تو کنجر سے پورا وہ قسم کھاون دا بادشاہ سی وہ سی پورا کوئی پروفیسر وہ تو چائی کھائی ہوندا سی جڑی بلا کھاتی جا وی نہ دلیں سمجھ کیتا کر حضرت آدم علیہ السلام اعتماد چا کیتا وہ جڑا آندا سی کہ رب تانوں تاں روکیا بھی جنت وچ کدھر ہمیشہ نہ رہو جنت وچ تھلے آ گئے 200 سال روندے رہے کنے سو سال بولا جی میں شیطان آدم علیہ السلام نو روایا ہے خیر خواہی خیر خواہی تے جنت وچ ہمیشہ رہن دا جھانسا دیوا کے کافر سانو تہذیب دے ترقی دے لفظ وچ انج مرایا ہی اج تا کر کے پوری قوم پھر ہوندی ہے انہاں دا باپ ایک گل او وی بھل کے تے اعتماد او وی قسم دے کر کے کر بیٹھا او 200 سال روندا رہیا تختی دے اوتے رب واقعہ بنوایا ہے نبی ورنہ معصوم ہوندے نے بلایا کیوں ہے تاکہ آدم دی اولاد مومنہ نو سبق مل جائے دشمن لاکھ لاکھ میٹھے بولے کبھی پسینہ نہیں تیرندا رہ جائے گا کیا بات پر اساں قبلہ دال خور قوم آں میں آنا ہونا اساں تنن دے چمن دے بادشاہ دال بابے فرید دی تننی ہوئے مو لڑدا وے جی جی دال بابے دی سانو تن لین دے شرابی گل پھر دس لئیو پھر دس لئی شرابی گل پھر کر لئیو گڑ لئی شرابی گل حال دال تن لین دے ساڈے مولی ہیں ختم درود ختم دے مسئلے لکھن دے بادشاہ ایک مولی رہی یار خان دا اس فتو کتاب لکھی کونڈیاں دے اوتے کونڈے جان دے ہوئے اور رجب شریف دے مہینے جڑے حلوہ تے پوڑی تو مولی کونڈیاں دے اوتے کتاب لکھی ہاں جی تے میں کہو میرے مولا تے چور چوکی دارے میں بن دین اینا دی مونج تا کٹی پئی جو دین ایمان دا کونڈا ہو گیا ہے عزت دا کونڈا ہو گیا ہے پوری قوم دا کونڈا ہو گیا ہے مولی دا حال ہے کونڈے دے جھگڑا نہیں مکیا آہا مولی کدو لکھ دا ہے کتھے کلم اٹھان دا ہے جتھے تنن دی گال لو رہے جیڑی میں تقریر کیتی ہے قرآن حدیث چو کیتی کتاباں تے دلائل لال کیتی کدی سنیئے یہ جنی کی تو ونے میں سندا رہا ہے 15,000 روپیہ دینا ہے تے مولی آن کے تیرا بیڑا انجے ہی چکر کردا ہے کیویں میں نو ویکھو جنتی جنے ویکھنا ہوے اے مولی دی تقریر ہوئی آج جنے جنتی ویکھنا مینوں ویکھو آج تساں جنتی بیٹھے جے پر سنیو حضور دے عاشق دیوانو غلامو سبحان اللہ اونچی بول سبحان اللہ حضور دے دیوانو مستانو پروانو آئی ہوئی اپنے والا ان دے وچ اتلے سپیکر وچ بانگ نہیں ہوندی پورے اسلام آباد دے وچ جتھے ایڈے ایڈے گاٹے والے مولوی نے ایڈے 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 گاٹے پورا اسلام آباد مسیتا ہے جناب اتلے سپیکر وچ بانگ نہیں ہوندی چار دیواری دے وچ وچ رہندی اللہ اکبر بھی باہر نہیں جان دیندے تے حالانکہ بانگ تے ہوندی ہے رب دا اعلان بانگ دا مقصد ہی باہروں سدنا ہے کہ وچوں سدنا ہے تے باہروں ہی سدنا ہے نا تے ایمان نال دس جتھے اسلام آباد ہے اسلام آباد ہے جتھے اوتھے تے رب دا نام باہر نہیں نکلن دیندے تے جتھے کفر آباد ہے توجہ نہیں فرمائی او مسیتاں ہن کا دے واسطے بڑیاں کھڑیاں
بابا جی آدھے سو واسطے نہیں جی اگال چلو سو واسطے بھی کوئی نہ کلندر لاہوری تو پوچھنے بھائی اقبال آ توں جو گیا تو اتنے مسجد ویکیا نہیں دس مسجد ہیں یا کی نے توں دس اقبال آدھا میں جا رہا پیرس کے اندر لگدیا ویکیا بڑی سونی گنبد والی مسجد بنی کھڑی تے اقبال مفکر سی تے مفکر ہوندا جڑا فکر چ رہے تے لوکاں نوں فکر دے اپنی قوم دی فکر جگاوے کلندر فرماندا میں جا کھلوتا تے ویکھ کے تے میں سوچ آئی مولا اندلس غرناطا تے عرب دے علاقیاں وچ تے انہاں نے مسجداں ڈھا چھڈیاں ایتھے بنائی کیوں کھڑے نے اتے ٹائیاں نے اتے بنوائیاں نے مفکر سی تے سوچن لگ پیا آندا ہن میں سوال ذہن چ اٹھدا پیا تے ویکھ رہا مسجد نوں تے جواب آیا وہ سناوا ہن کسے مولوی دا فتوا نہیں اقبال دا پیا سنانا ہاں جی علامہ اقبال میڈیکل کالج علامہ اقبال میڈیکل سٹور علامہ اقبال ہال علامہ اقبال اوپن یونیورسٹی یہ اسی اقبال کے رگڑے ہیں جو میں سنا رہا ہوں جنہوں بڑا ہے نا ویچیا ہے بڑا ذکر ہوندہ کیتا ہے لیکن فکر لکائی کھڑے نے بھائی ماں اقبال دی فکر لکائی کھڑے نے دیتا ہے میں سچی کھڑے نے تو ذکر تھا تھا تے علامہ اقبال فوٹو بھی سکول دیا کتابہ میں چھوڑی ہے کہ نہیں ہوندی تو پھر اقبال ہون ان دی فکر جڑی ہو کٹ کے میں لے آن دیئے دیتا ہے سنا نہ پہا ہوں کلندر اقبال فرماؤں دے میری آندہ میں کھلو رہا تے میں اس مسجد علی اشارہ کیتا دے آکھیا میری نگاہ کمال ہنر کو کیا دیکھے آندہ مسجد جو سونی بڑی تھی تو میں آکھیا میں سونی ویکھا میری نگاہ کمال ہنر کو کیا دیکھے کہ حق سے یہ حق سے یہ حرم مغربی ہے بے گانا توجہ نہیں فرمائی حرم نہیں ہے آتا مسجد نہیں یورپ والی حرم نہیں ہے فرنگی کرشمہ سازوں نے تنے کر سکتا ہی نہیں کر سکتا ہے جو کرے نا مسجد کمیٹی جی مریلا ڈگا وا
خواب گل سوچ تکڑی دی ہے ایمان نال دس تھانے دے نال ہی مسجد بنی کھڑی کوئی نہ تے جے مولوی کفر دے قانون دے خلاف تے بولے جڑا تھانے چلدا ہے پیا تے مولوی رہ سکدا ہے مینوں سمجھ نہیں لگدی ہے کلمے کی ہو جانے مینوں ایک آندا چشتی مولوی میں کی جمعہ پڑھا کے لاہور فارغ ہوئے تو تے کھڑیاں گلاں کرنا ہے پر ساڈے مولوی نہیں کردے میں کہ جی کیوں آ کے ساڈے تو ڈردے ایمان نال جمعہ پڑھا کے فارغ ہویا بندہ کہا گیا کہ یار تو بڑیاں کھوا سبحان اللہ بھائی بڑیاں گلاں کرنا سچیاں پر ساڈے مولوی نہیں کردے میں کیوں آ کے ساڈے تو ڈردے میں کہ یار یہ دسو بھی مولوی جڑا گلاں حق دیاں نہیں کردا وہ تو بےمان ہو گیا ٹھیک ہے نا کردا کیوں نہیں آ کے ساڈے تو ڈردا ہے میں کہ ہوں جنہ تو ڈر کے دین دی گل مولوی نہیں کردا وہ کڈے وڈے بےمان ہوئے جی ہون مسلمان ہوں ایمان نال دس سکھاں دے سامنے سکھاں دے گرو دی گل کریے وہ لڑن گے کہ ٹھرن گے ہندوؤں دے سامنے انہاں دے بتاں دی گل کریے وہ لڑن گے کہ ٹھرن گے تے اسا مسلمان کنج دے ہاں جنہاں دے سامنے مدینے دے تاجدار دی شریعت دی گل آوے تے سڑ جاوے تے مولوی نو ویکھ چلو سویرے چھٹی کر مولوی جی چلو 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 تو سختی بڑا ہے ہاں تاں تے ہن مولوی جے رشوت دے خلاف بولدا ہے تے کمیٹی دا صدر رشوت خور ہوندا ہے جے سود دے خلاف بولدا ہے تے نال آسے پاسے جے سود خور بیٹھا ہوندا ہے جے پردے دی گل کردا ہے غیرت دی رنا نو اندر رکھن دی تو او ایک برادری دی ہاں ہاں سانوں بغیرت بنائی ہوندا اے او بندہ جاوے کیڑے پاسے مینو سمجھ نہیں لگتی ہویا بیلیا جدوں یہودی ویکھیا ہے انہیں آکھیا ہوئے اینا دے کلمے نو میں اینا دے دلان وچوں انج کڈیا ہے اے اپنے گھر رچ کفر دے خلاف تے باطل دے خلاف نہیں بول سکدے گل نہیں کر پے سکدے تے ایتھے رب اینا دے اپنے اسلام آباد وچ میں اینا دے نام رب دے اچے کرن تے پابندی لائی کھڑاواں اینا دے ہتھوں لوائیے ہوں آن کے کلمہ بھی پڑھاون تے جویں دے آپ بے ایمان نے ایویں دے سانو اینا کلمہ پڑھا چڑنا پڑھائی جان سانو کیڑی پرواہ ہے او خدا دے بندے جے کلمہ مدینے دے تاجدار وانگو پڑھایا جاوے پھر کافر ضرور ناراض ہوندے نہیں راضی نہیں ہو سکدے ادھر وے کافر نبی پاک سرکار دے کول کٹھے ہو کے آئے کہن لگے آئے محمد ساڈے خداواں دے خلاف بولنا چھڈ دے اپنے خدا نو وی منی جا نال ساڈیاں نو منی جا میرے نبی انکار فرمایا پھر کافر کٹھے ہو کے آئے آکھن لگے جے ساڈے خداواں دے خلاف بولنا نہیں چھڈنا وے مڑ انج چا کر ایک وارا آن کے ساڈے خداواں نو ہاتھ چا پھیر چلو اساں وی کدوں دوسرے نو آکھن جوگے بنا گے ویکھو ساڈیاں تے وی ہاتھ پھیری کھڑا وے میرے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم اتھے بھی انکار فرمایا ہے آپ دے دل مبارک سی تواڈے خداواں نو ہاتھ پھیراں گا تے چنگا ستھرا کر کے پھیراں گا یاد کرو گے کسے ہاتھ پھیریا خدا دی کر کے آنا جدو نبی انہاں دی کوئی گل نہیں منی لا الہ کلمے دے اوتے نبی سودے بازی نہیں فرمائی ہاں جی جویں زبان مبارک دے سی اوویں اندر سی اندر والے غلام سرور نبی پاک سرکار نے تیار فرمائے سن ہاں جی کلمے پڑھن والے نہیں ادھر ویکھ توجہ فرما میں حضرت بلال پاک نو ویکھیا توجہ فرما میرے پاک مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے جدو کس او گل نہ انہاں دے مطالبے نہیں مننے آپ سرکار نے دین تے سودے بازی نہیں کیتی حبیب خدا نے سمجھوتا نہیں کیتا ہاں جی کافر پھر جنگ تے اتر آئے میرے مدینے دے تاجدار 82 جنگاں پھر لڑیاں نی ایک نہیں دو نہیں 82 جنگاں تے اس رنگ وچ لڑیاں نے آقا انعامدار جدوں جنگ احد دا ہاں جی جنگ بدر تو فارغ ہو کے مدینے وچ تشریف لے گئے نے حضور دے صحابہ کٹھے ہوئے کئی چند صحابہ آن کے عرض کرن لگے یا رسول اللہ بدر دے اندر بڑے بڑے یار تواڈے شہید ہو گئے نے ساڈا وی جی کردا سانو شہادت ملے حضور چلیے جنگ احد دی تیاری فرماو مدینے
مدینے دے تاجدار صحابہ دے چند صحابہ دے مشورے دے اتے تیاری فرمائی. آقا انعامدار نے اپنے جسم مبارک دے ہتھیار چڑھائے. جدو چڑھا کے باہر تشریف لیاون لگے نے صحابہ کرام دے خیالات بدل گئے. ہاں جی جنہ صحابہ کرام نے مشورہ دتا سی, ہاں جی چھوٹے ہالے صحابہ وڈے صدیق اکبر ورگے نہیں, چھوٹے صحابہ جدو مشورہ دتا وے عرض کرن لگے یا رسول اللہ شرمندگی ہو گئی ہے, رہن دیو تہاڈی مرضی دے خلاف اساں تانوں تیار فرما کیتا ہے. حضور جناب دا ارادہ مبارک جے ہوے گا اساں اوویں کرنا سی, اس واسطے ہن نہیں چل دے, مہربانی فرماؤ ارادہ ترک فرماو, رہن دیو نہیں جاندے. میرے آقا انعامدار سرکار نے غضب تے جلال دا اظہار فرمایا, چہرہ مبارک لال سرخ ہو گیا. آقا انعامدار نے فرمایا نبی دی شان نہیں جدو تن دے اوتے ہتھیار چڑھاوے کافراں دے نال لڑن تو بغیر رکھ چھوڑے, اگر تہاڈے وچوں کوئی نہیں جاندا نہ جاوے محمد کلا ہی کافراں دے نال لڑے گا. بول بول سبحان اللہ. ہاں جی جہد بارے نات خون پڑھتے ہیں, مٹھے مٹھے سونے تیرے بول کملی والے, مٹھے مٹھے سونے تیرے او بول کملی والے, کج لیندے آسیاں دے بول کملی. ایک نات خان ہوندا ہے, ایک نات خون ہوندا ہے. ایک نات خان ہوندا ہے جڑا نات پڑھدا ہے, دوسرا ہوندا نات خون جڑا نات دا خون کر چھڑدا ہے. چھڈو پتہ ہی نات خون کیڑا ہوندا ہے دسا, کیونکہ اج کل محفل ناتاں دے ہاڑ آئے پھردے نے. وہ نات خون ہوندا ہی جڑا منی تو نہیں پھردا ہوئے. سٹیج تے آون لگا تھلے ننگے سر سٹیج تے او جویں فلماں وچ اداکار نہیں ہوندے داڑھی لائی لاؤندے کہ نہیں, سلطان رائی کئی بار داڑھی لائی پھردا ہوندا لائی ہوندی داڑھی لائی ٹوپی پائی, کیونکہ او ایک پارٹ ادا کرنا ہے. کی کرنا ہے؟ रुपये लैण वास्ते. फिर नाथ खून पाठ करदा थले होर ते उत्ते इत्थे आया, ये मिस्कीन बन गया. ओए होए होए मजरूब आशिक थड्डू, थले ते खलोना ही नहीं ना. हां थड्डू आशिक बन खलो चढ़दा गया, आशिक बन खलोता. फिर फारग होया, 10,000 इत्थे रखो फीस पूरी करो, जे घट मिलन मैं जानता ही नहीं बैठा हूं. जे तुसा धक्के नाल भेज ही दिता है तो उत्थे जाके आखे बड़े बगैरत ने, इन्हां नूं पता ही कोई इज्जत की होंदी. ते उत्तों कलाम पढ़े या गाणियां दी सुर या साज नाल, اللہ دا ذکر بھی کرے تے اونوں بھی ساز بنائی کھڑا ہے. ایتھے ہن ایک کیسٹ چلدی سی بھائی, ہچکی لگی کھڑی سی, اللہ پتہ نہیں کیویں کردے, اللہ کی محنت سمجھ نہیں لگدی بھی نا مراد کرد کیویں لیندے نے. اچھا ذکر دا بھی ساز بنائی کھڑے نے ایمان نال, تاں کر کے جدوں او دا ذکر ہوے نا تے سنن والے نوں انج جی کردا بھی میں نچن لگ پواں. ایمان نال اس سر نال وہ ذکر منہ وچوں کڈنا ہے بھی اندروں آپ ہی نچن نوں جی کرنا. توجہ نہیں فرمائی, ساری رات فلم ویکھنی, نمازاں چٹ, رن بے پردہ, دھی پوتر سکول بوش نوں دتی کھڑا ہے, سٹیج دے اتے چڑھدا گیا ہے. ہمیں وہ اپنا کہتے ہیں محبت ہے تو ایسی ہو. میں کہ پتر اگلا اشارہ بھی سمجھا بھی کون تینو اپنا دے تو بھائی
میں کہا میں نو تے نہیں پتا ہے مدینے دے تاجدار فرمایا من تارک سنتی فلیس منی جیڑا ساڑی سنت چھڑے ہو ساڑی نہیں توجہ جیڑا سنت چھڑے ہو تے جیڑا واجب چھپیتی کھڑا ہوئے چہرے دا پردہ گھر والی نو کرانا واجب ہے جیڑا فرض پیتی کھڑا ہوئے خدا دے تو وہ آگے ہمیں مدینے دے تاجدار آندے نے ساڑے نہیں تے ایک ہی پیاندہ ہے میں کہا قبلہ او دے نہیں این اشارہ کر ہاں بوش اپنا نہیں آکھیا بوش اگلے دن آکھیا نہیں امریکہ دے ویچ ایک کتا بنایا کتا کتے دی شکل بنا کے کتے لکھا ہے پاکستان کیوں بھئی لکھیا تھی ہاں میرے کوڑی ہے لیتے جماعتیاں نے چھاپی ہے جماعتیاں نے فوٹو ہوئی جڑی ہے اے واشنگٹن ٹائمز اخبار ہاں جی امریکہ دا سرکاری اخباروں دے چھے فوٹو نہ دیتی آ کتا کھڑا ہے کتا ایک وابی مولوی نے منہ چکڑ دا گیا آ فوٹو ہے اتے کھڑی ابو فراج ہوندا نا اسامہ بن لادن وابی نہیں اون منہ چکڑ دا پیا بھئی میں نپ کے لے آندا ہے تے امریکی فوجی اتے تھاپی پہ مار دا اتے کتے دے لکھیا پاکستان ہا لکھیا انگلش وچ لکھیا میں تے خیر اللہ تعالی انگلش پڑھن نہیں دتی شکر ہے مولا دا اتے کی لکھیا اتے فوجی آ سامنے کھڑا امریکہ دا اے تھاپی پہ مار دا کتے نو آندا پاکستان نو شاباش گڈ کی آندے نے گڈ بائے گڈ بائے ہاں شاباش بیٹے پاکستان ہمارا بہترین کتا ہے شاباش اچھا سنوئے اونا مونجے ہو جی کتی ہے سارے پاکستان نو کتا آکھے آکھے ابھی نہیں بنا کے اتے لکھ دیتا ہے تو انو غصہ لگا ہے ٹھیک ہے میرے پاس گل ٹھیک ہے واقعی یار کیوں ہوتے لگا کنو ہے ایمان نال دسو سر دے پاجی اندروں جی تو انو کوئے لگدا گسا اون دے کتے آکھن تے تو سویرے بچے سکولو نہ آٹے اون دے بوش اتھن راض نہ ہویا ہوندہ خودرو بوش پیسے دیندہ ہے پیا سویرے پتر جائی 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 لائی نائی پتر نائی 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 مولوی صاحب بھی سن مولوی صاحب بھی نا موٹر سائیکل دے پیچھے بھا کے نہ دی اپنے او کدے جانا پیا اینو چھڈن چلیا میں کہ مونج کٹی چ آ وی کوئی چھڈن والی شاہ توجہ نہیں ایمان نال دا او میں پوچھنا جس کام نو بش کتا آکھے وہ محمد عربی کا غلام نہیں ہو سکتا جو نبی کا غلام ہو گیا کافر اس کے در کا کتا بن کر رہتا ہے رضین دیا بول سبحان اللہ او فاروق اعظم سی غلام مصطفیٰ جن نے کافران نو نکھ پا کر رکھی ہوئی تھی کافر کتے آنگو پوچھڑ ماردہ سی او صلاح الدین ایوبی سی ہائے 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 او سکولی جنس نہیں سی او سلے اس لئے مدینہ دے تاجدار دے قرآن حدیث شریعت کی تعلیم والے بادشاہ سن فوج وی سی تے جناب صدقے جاواں اے ہو جائے مجاہد جنہ دے نا تو دنیا کفر کم جاندی سی اللہ میں اقبال فرماندا ہے اس قوم کو شمشیر کی حاجت نہیں رہتی اس قوم کو شمشیر کی حاجت نہیں رہتی ہو جس کے جوانوں کی خودی صورت فولاد آندا اے جنہاں نوجواناں دی سنو جنہاں نوجوان جس قوم دے جواناں دے اندر غیرت لوہے دی لٹھ وانگو پکی ہوے اس قوم نو شمشیر اور تلوار دی حاجت نہیں ہوندی اس قوم دے اگے عالم کفر بغیر اصلے تو جھک جاندا ہے ہائے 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 سبحان اللہ
تے تیرے کول ایٹم بم بھی ہے ساڈے کتے نے میرے خیال دے اینی گل جے کوئی مولوی کردا ہن تک اڈیا ہونا سی اڈ جانا سی کہ نہیں نال دسو تو میں ہوندے تو میں تساں تساں اساں جرنل نو کرنل نو فوج نو پولیس نو کتے چا کے ساڈے نال کی کرن گے بولو بولو کی کرن گے ساڈے نال अच्छा अपना कुत्ता दाखे तो उन्हें एक सिरे तो हाथ पाया है ते सारे पाकिस्तान वाक्या कुत्ता ओ मोड़ भी प्यारा है वैसे ईमान नाल सुनो ये ये साढे उत्तों सारे आंधे उनके शुक्रे कुत्ता दे चाह क्या तू चलो बोशा तेरी मेहरबानी चलो साडा नाम भी तेरे कागजा में आ ते गई है भावे कुत्ता ही है आख्या नहीं गवर्नमेंट पाकिस्तान ने गवर्नमेंट पाकिस्तान ने बयान दिता उन्हें आख्या अमरीका को ऐसा नहीं करना चाहिए था ऐसा कहने से तो जो इस्लाम वाले हैं ये मजबूत हो जाएंगे फिर ये अमेरिका जो जंग लड़ रहा है ये जंग तो कमजोर हो जाएगी इसका मतलब है बाकी खुश ने ना अरे ठीक है सानू अपनी नहीं असा तेरे कुत्ते ही सही सानू अपनी नहीं सच कह गया रफ खड़ी बेगैरत दी गवर्नमेंट पाकिस्तान ने बयान दिता उन्होंने आख्या अमेरिका को ऐसा नहीं करना चाहिए था ऐसा कहने से तो जो इस्लाम वाले हैं ये मजबूत हो जाएंगे फिर ये अमेरिका जो जंग लड़ रहा है ये जंग तो कमजोर हो जाएगी इसका मतलब है बाकी खुश ने ना अरे ठीक है सानू अपनी नहीं असा तेरे कुत्ते ही सही सानू अपनी नहीं सच कह गया रफ खड़ी बेगैरत दी यारी नालों संग कुत्ते दा चंगा बेगैरत दी यारी नालों संग कुत्ते दा चंगा ओ बेशर्मी दे यारा मुर्गे नालों साग सरों दा चंगा बोल सुभान अल्लाह ओ खुदा दे बंदिया मदीने दे ताजदार दा अपना ओई जिड़ा ला इला इधर वे गल सुनावा मैं देखिया ए होई कलमा हजरत बिलाल ने पढ़िया हजरत बिलाल ने पढ़िया बिलाल दे उत्ते मुसीबतां दे पहाड़ ढह पए बिलाल नु कदी लिटा के कुटिया जांदे कदी पत्थर मारे जांदे ने तवज्जो नाल फरमाई कदी बिलाल नु पत्थर मारे जांदे ने कदी विछा के कुटिया जांदे कलमा इक्को ही है ਇਹੋ ਕਲਮਾ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬੈ ਪੜਿਆ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਕਾਫਰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਿਆ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸਮਝੀ ਕਿਸੇ ਕਾਫਰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਿਆ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬੈ ਨੂੰ ਇਹ ਮੁਨਾਫਕ ਸੀ ਇਹਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਕੁੱਟਿਆ ਬਿਲਾਲ ਨੂੰ ਕੁੱਟਦੇ ਸਨ ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਕਲਮਾ ਮੈਂ ਸੋਚਿਆ ਰਾਤ ਕੀ ਏ ਬਿਲਾਲ ਉੱਤੋਂ ਵੀ ਪੜਦਾ ਸੀ ਦਿਲ ਨਾਲ ਵੀ ਮੰਨਦਾ ਸੀ ਉੱਤੇ ਵੀ ਇਨਕਾਰ ਸੀ ਦਿਲ ਚ ਇਨਕਾਰ ਸੀ ਆਪਣਿਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦਾ ਸੀ ਤਾਂ ਵੀ ਆਖਦਾ ਸੀ ਲਾ ਇਲਾਹ ਜੇ ਗੈਰਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁੱਟੀ ਚੜਾਏ ਤਾਂ ਵੀ ਆਖਣਾ ਅਹਦ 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 ਇੱਕੋ ਹੀ ਹੈ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਅੱਗ ਲੱਗਣੀ ਇਹ ਸਾਡਿਆਂ ਨੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਉਬੈ ਮੁਨਾਫਿਕ ਸੀ ਜਦੋਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਣਾ ਹੈ
انکار تے اقرار کرنا ہے لا الہ الا اللہ پڑھنا ہے جدوں منافقاں دے کافراں دے سامنے یہودیاں دے سامنے جانا ہے آکھنا تساں وی ٹھیک جے جتھے لگے جے لگے رہو عیسائیاں دے سامنے آونا ہے انہاں نوں وی آکھنا تساں ٹھیک جے جتھے صحیح لگے تے لگے رہو جے مشرکاں دے ابو جہل ہوراں نوں ملنا ہے انہاں نوں وی آکھنا صحیح جتھے لگے جے لگے رہو او خدا دے بندیا منافق معلوم ہویا کلمہ زبان نال پڑھدا ہے دل نال نہیں پڑھدا دل وچ مندا نہیں تا جا کے اوندے تے کافر ہر پاسے راضی ہر کسے نال رلیا کھڑا ہوندا ہے حضرت بلال ورگا کلمہ دلوں مندا ہے تا کر کے غیراں دے سامنے وی الا اللہ آکھدا وے اپنے دے سامنے وی لا الہ الا اللہ آکھدا ہے تا کر کے او مارا کھاندا سی معلوم ہویا کلمے نو پڑھنا ہو رے کلمے نو دل نال مننا ہو رے سبحان اللہ ایدر ویخ صدقے جاواں اج ایک عام لفظ اٹھدا کھڑا ہے عام بولی زبان تے قوم دے آئی کھڑی اے وی سکول دے وچوں اس قوم نو سبق پڑھائے گئے نے کی آندے نے مولوی جی کسے دے خلاف نہیں بولنا جتھے کو لگا لگا آندے نے سچی بولی مان نا آندے نے ہن ان دی تہ نہیں لائی یہ دی تو نہیں لائیے یہ کتھوں پہ آندا ہے یہ بانسری پچھوں بجاندہ کون ہے یہ دا مطلب کی آکھنا کسے نو کوج نہیں مولی جی جتے کو لگ گیا لگتا ہی رہے چھوڑو جی صحیح یہ سبق سے خیر آیا ہے پارسل ہو کے باروں منڈی ہر شاید ہی سکول ہے اس منڈی اچھا یہ ہن گند سمجھ اس لفظ اچھ کفر کی اینا ایک گندگی اینا لفظ اچھ پئیے اگر اس سمندر سٹو سمندر ہی پلیت ہو جائے سوا لکھ نبی دا انکار ہے اے آکھنا کسے نو کچھ نہ آکھو جتھے کوئی لگا ہے لگا رہے سوا لکھ نبی دا انکار ہے 313 رسولاں دا انکار ہے نبی پاک دی 83 جنگاں دا انکار ہے مولا حسین دے کربلا دا انکار ہے اے جے کسے نو کچھ نہیں سی آکھنا رب دے نبی آئے کادے واسطے کی لینا ہے سن ابو بکر عمر ابو جہل سارے کٹھے واسطے سن پائے کوئی کسے نو کچھ نہیں سی آکھدا مدینے دے تاجدار آئے انہاں سب کچھ آکھ چھڈیا ترا بول چا سبحان اللہ اے جڑا کلمہ ہی نا کلمہ لا الہ لا الہ پہلا حصہ آکھدا ہے پیا کی آکھدا ہے نہیں ماننا کر نفی جھوٹیاں دے خلاف بول ہے جڑا آکھے کسے نو کچھ نہ آکھو نو آکھ کلمہ چھڈ توجہ نہیں فرمائی کلمہ کیونکہ ساڈا کلمہ تے آکھن تو پہ شروع ہوندا ہے توجہ نہیں فرمائی سبحان اللہ تو شروع پہ ہوندا ہے ساڈا کلمے دا آغاز پہلو رگڑے پٹی کھڑا ہے تے توں بڑا بے ایمان ہے انا پیا سانو تے کسے نو کو جگ کوئی توجہ نہیں فرمائی سبحان اللہ لا الہ کے نفی کر تو اکھے نہیں جی کسے نو کچھ نہیں اکھنا تے پھر کلمہ کہدا ہے ٹھیک ہے اے اللہ دی مہربانی نال قوم تیار ہوئی پھر دی کچھ نہ کچھ ہاں ہن میرے نالوں وی گٹ اگے بول دے نے اے پہلو ہی تیار بیٹھے ہوندے نے توجہ نہیں کیتی ترا بولو چا سبحان اللہ خدا دے بندے ارشد کے جاواں ہن کلمہ شریف اے ہوئی توحید والا جدوں صحیح دلوں مننا گے پھر کفر دے نال جنگ شروع ہو جائے گی حبیب خدا دیاں جنگاں جویں ہویاں ایویں تواڈے ساڈے نال وی ہون گیاں اج کلمہ پڑھنے آؤں لیکن زبان تے وے دل وچ نہیں بتاں دے خلاف بولن کدی نہیں آیا تواڈے حکمران جاون تے گاندھی دی مڑی دے چادر پاواں اگوں پھر ایک ہور گل ہے کہ ہندو پتہ کی کیتا ہے جدوں انہاں مڑی تے چادر پائی ہے نا اے ہٹے نے انہاں پچھوں گاں دے موتر نالوں جگہ دھوتی
کیدے پتر رہا انہاں آکھیا سی پاک کریے دا مطلب ہے کافر سمجھدے نے بھئی انہاں نالوں ساڈی گاں دا موتر ہی بہتا پاک ہے انہاں گاں دے موتر نالوں تھا دھوتی ہے کہ دھوئیے کہ ساڈے خراب ہو گئی ہے تھا انہاں پلیت کر ماریے ساڈے جناب ہیں اچھا ایمان نال دسو ایک بت کھڑا ہے توجہ ہے ایک بت کھڑا ہے پنجاب یونیورسٹی نہیں وہ جڑی پرانی یونیورسٹی ہے پرانی یونیورسٹی ہے پرانی انارکلی دے نال اون دے سامنے ایک انگریز دا بت کھلوتا ہے کھڑا کلے اچھا اونوں توڑا ہو گئے مدینے دے تاجدار تے جڑا لا الہ فرمایا سی او تے انج دا سی جو 360 بت نبی آپ توڑائے تے پاک علی نو اپنے موڈیاں تے سوار فرمایا ہے سبحان اللہ فرمایا سی تے سونے نبی سرور نے باقی ہر عبادت کسے نو چاہ کے نہیں کیتی یہ عبادت علی نو اپنے موڈیاں تے چاہ کے کیتی ਕਿਹੜੀ ਬੁੱਤਾਂ ਨੂੰ ਤੋੜਨ ਵਾਲੀ ਤੁਸੀਂ ਤੇ ਇੱਕ ਬੁੱਤ ਤੋੜ ਲਿਆਓ ਐਯੋ ਆਪਣਾ ਕਿਉਂ ਬਈ ਤੋੜਾ ਹੋਵੇ ਨਾ ਤੂੰ ਮੌਲਵੀ ਆਸਤੇ ਸ਼ੇਰ ਬੈਠਾ ਨਹੀਂ ਨਾ ਤੂੰ ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਆਸਤੇ ਸ਼ੇਰ ਬੈਠਾ ਅਜੇ ਨੂੰ ਵੇਖੋ ਨਾ ਉਹ ਸਿਆਣੇ ਆਉਂਦੇ ਨੇ ਗੁੱਸਾ ਬੜਾ ਸਿਆਣਾ ਹੈ ਮਾੜਾ ਵੇਖ ਕੇ ਤੇ ਆਉਂਦਾ ਨਹੀਂ ਤੇ ਤਗੜਾ ਵੇਖ ਕੇ ਚੜਦਾ ਨਹੀਂ ਹੁਣ ਪਤਾ ਨਾ ਉਧਰੋਂ ਲਿੱਤਰ ਪੈਣਗੇ ਪੈਣਗੇ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਫਰਮਾਈ ਤੇ ਤੂੰ ਤੇ ਅੰਗਰੇਜ਼ਾਂ ਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਕਰਨ ਨੂੰ ਬੈਠਾ ਇੱਕ ਬੁੱਤ ਤੇ ਤੋੜ ਲੈ ਲਾਹੌਰ ਦੇ ਅੰਦਰ ਅਜਾਇਬ ਘਰ ਹੈ ਅਜਾਇਬ ਘਰ ਉਹਦੇ ਚ ਪਏ ਨੇ ਬੁੱਤ انہا بتاں نو سویرے سویرے ملازم لگے نے سکولی ملازم کیونکہ سکولی آندا پیسہ ہوے کام جیسا کیسا ہوے ہاں جی سکولی نو ملازمت دیو اینو آکھو تیرے پیو دے سرے تن روزانہ پانچ کھلے مراونے نے ابے نو آکھنا شاباش لمما پاوا با نوکری لبے گئی ایمان نال اینے نہیں ویکھنا نوکری کیو جئی اے ہن ججاں نو اے تھوڑی نوکری ہے میں اک نو آکھے میں کھوے سکول چکلیاں تو بدتر نے مینوں اوئے وا تو سکول نو چکلیاں تو بدتر آکھی جاندا میں کہا قبلہ میں ثابت کرنا آندا کیوں میں کہا یہ دس یہ جڑے چکلے کھلے کھڑے نے انہاں دا پرمٹ کون بناندا ہے اوے یہ لسنس جاری کر دین گے نہیں بہ جا بختا لیے یہ لسنس کون جاری کردا ہے یہ جج ایویں نا ہن پھٹے لعنت اس تعلیم تے جیڑی تعلیم چکلیاں تے لسنس بنوا مسلمان دی عزت نو آکھے جا پا جا عزت وچ دی رہو اے خدا دے بندے او سو سو بت بنا کے تے اُتے پوجا پاٹ پئی ہوندی ہے ملک وچ افغانستان والیاں بت چٹ آیا ہے تیری 7 لاکھ فوج بش نال رل کے تیری میری نسل بش نال رل کے 30 لاکھ افغانی چ مرایا ہے مرایا کہ نہیں کیسے جرم ہے تم نے بت کیوں توڑ دیے یہ دا مطلب ہے تے بے ایمان اگر نبی دے دورے چ ہوندے تے نبی نہ لڑ جاندے اے تے ابو جہل نہ ہوندے کہ تو کیوں پہ توڑنا ہے ہم سب کسی کو سینے سے لگا کر چلتے ہیں تم خلاف تو چلتے ہو تے ہن فوج دیاں بارکاں تے لا الہ الا اللہ تھانیاں دے تے وی لا الہ الا اللہ سکولاں تے وی اللہ تے اندروں سارے ٹھیک نے تے کافر بھی ٹھیک نے یہودی بھی ٹھیک نے عیسائی بھی ٹھیک نے ساری برادری ہے غیر مسلم بھی پراہ نے سارے انہوں پراہک بنا کے چلو معلوم ہو انہوں دا کلمہ عبداللہ بن ابی منافق والی وہ بولیا ہر کلمہ پڑھن والا جنت نہیں جا سکدا جنتوں نے جانا ہے جن کلمے نو دلوں من لینا وے نہیں ساڈے کیتی کی اوندے نے او جی بس جو کلمہ پڑھ لے وہ جنتی ہے آندے ہوندے او جیڑا کلمہ پڑھ لے او میں کہا جی جنت تانوں ملے گی پر سرگوتے والی دیکھی جے سرگوتے دے نال جنت او جنت لب جانی رب دی جنت تانوں لبے گی جیڑا کفر دے نال جنگ رکھے گا
جدا کفر دے نال جنگ ہوے گی کفر دے نال اختلاف ہوے گا کفر دے نال مخالفت ہوے گی یہود و نصارا دے نال مخالفت ہوے گی انہاں دے ہر قانون دے نال مخالفت ہوے گی جنگ ہوے گی انہاں دی تعلیم تہذیب کوئی نہیں اپناوے گا قسم خدا دی کر کے انا ہن جی جڑا دشمن انہاں دا بنے گا اونوں کدی انہاں عزت انہاں لقب نہیں دینے کدی اونوں پر اونوں پروفیسر نہیں آکھنا کدی سر نہیں آکھنا اونوں ہن جی کدی عزتاں دے لقب اپنے نہیں دینے انہاں نوں پتہ ہے ساڈا دشمن اے جڑا بے غیرت انہاں دا بنے گا بےمان بنے گا عزتاں لٹاوے گا اپنیاں ہن جی گھر टीवी चकले ला के बैठा होगा हाँ जी टब्बर का टब्बर भी खाई जाएगा ते आखेगा ठीक है पाठ वेख नहीं पाठ वेख ठुमका वेख किवें प्या लगता है इंज दे लानती कलमा भी पढ़न दे कलमा लानत पावेगा मुसलमान नहीं हो सकता कलमा उन्हूं ही मुसलमान कर दई जदि कुफर दे नाल जंग होवे इक दीन हक दे नाल संग होवे के जावा एकदम सज्जन دشمنی نہ آوے کافراں دی کافر پاکستان نو کتا لکھ کے دسیا ہے منافق نے مسلمان لئی اگر مسلمان ہوندا کافر دا کتا نہیں بن سکدا محمدی شیر ہوندا وے محمدی شیر ہوندا وے قسم خدا دی کر کے انا سلطان فرماندا ہے اکدم سجن او ساڈا لکھ دم وری اسا اک دے مارے مردے او اک دے پچھے اسا جنم گوایا گوایا اک دے پچھے اسا جنم گوایا ات چور بنے در در دے او لگیا دا او قدر کی جانن جڑے محرم نہیں سر دے او لگیا دا او قدر کی جانن جڑے محرم نہیں سر دے او او کیوں تھکے او کھاون باہو باہو او کیوں تھکے اے کھاون باہو جڑے طالب سچے دردے او ماڈرن ملا وہ بھی سارے اتے کوئی مجلس والا کوئی محفل والا کوئی کھیڑا کوئی متحدہ کوئی کھیڑا کٹھے ہو کے ہم کرسمس ڈے پر عیسائیوں کو مبارکباد پیش کرتے ہیں بھائی سکول چھٹی دا دن ہوندا ہے کرسمس ڈے تے کہ نہیں ہوئے ہاں سچی سچی بولی اور کلمہ پڑھیا کر عیسیٰ مریم اللہ الہونا عیسیٰ اور مریم اور اللہ ہمارے خدا ہے ٹھیک نہیں کرسمس ڈے دے اتے حضرت عیسیٰ نو خدا دا پتر منن کیک کٹے مسلا داتا دربار دا خطیب داتا دربار دا خطیب وزیر آلہ اتے جا کپیت چھوٹا چھوٹے نال رل کے نا اے سر نال سر رلا کے عیسائیاں دے گرجے صدقے اس کلمے پڑھن تو صدقے وہ تین خدا منن تے مبارک دے وے شاباش دب دے رکھو ایویں نے
ایویں نا او تین خدا منن تے تیریاں مبارکاں تے تیری اولاد اے آکھے تعلیم ہے ابو ڈیڈی ڈیڈی میں تے ضرور پڑھوں گا ڈیڈی ڈیمو